सूरत हूद मक्की सूरत है पनुजोल के 52 नंबर रे फसल सूरत यूनस ना और तरतीबन उम योलसम नंबर रे फसल सूरत यूनस ना रबत सूरत मख के सरा यौदाच मुख सूरत के इस बात तो ही दो पादिला अखलियाओ सरा दाला वाले साबितो पदला अखलियाओ नदी सूरत के इस बात तो ही दो पादिला अखलिया नखलिया द्वार सरा दिवजन और फतेरा द्वेम वजह मुख सूरत के इस बात तो ही दो पादिला अखलिया नदी सूरत के तरगीब पे तबलीग चार कला मतलब था तो ही साबित शप अकल सरा उस दाखल तौर सो करा दियो जिन और फसे रावण बला वजह मखदूर के वाकद नूह अल इस्लाम हुआ मुख्तसरन नदी सूरत के आगत ज्यादा तफसील वजात पाइबान को दियो जिन और फसे रावण बला वजह मखदूर आखिर के इतमायु हाई लेखा दलत आद नंबर 12 कोई फलाकुन दलत वही लालक अफवाह नफ सका आद नंबर 12 फलालक तार कुम बाद मान सही लेकर वजा को भी सदर कड़ा मत अंगो करे जो कुरान बयान है खलक बा इनकार के मुखालिफ तुम कड़ा बन तंगे करे तसली होती हो नर बसे रावण बला वजह न खूबसूरत के आद नंबर 4 के वैल्यू आद नंबर 4 इले मर जो मर जुकुम जमिया नुलता आद नंबर 4 के पैस मिजार था इला लाए मर जोकुम अल तले जमीर उधर तक केस में जाहिर अल इल्लल्लाह बला वजह मखदूरत के आद नंबर मखदूरत के ये शुरू को फतरग बिल कुरान मुदा सूरत हम शुरू को फतरग बिल कुरान दियो जिन और फसीर आना बला वजह मखदूरत के आद नंबर 38 के मुतालबद ये सूरत हुआ नदी सूरत के आद नंबर 13 के मुतालबद लस सूरत मुनकरीन दियो जिन और फसीर आना या मुख हजरत का नंबर 2 के नबी अलैहिस्सलाम ते जादूगर वैल्यू नदी सूरत का नंबर 7 के कुरान ते जादू आई दियोजन और फतेरा तूचू इम्तियाजात सूरत सूरत मुमताज है वो बयान द मसालो अरबा नूर सूरतों के बदे तर्जवानिश थे बयान द मसालो अरबा देन सूरत मुमताज है व तफसीली वाक़िया नूह अलैहिस्सलाम बाने बल्लादा शाह निश्त तफसील अताज सूरत नूह हम देखो अगम दूर तफसील ने द्रेम इम्तियाज सूरत मुमताज है पाद नंबर 13 माने एक मुतालबा अल्लाह सूरत उन्दा बल इम्तियाज सूरत मुमताज है व तलब दा सफार अब्या तोबे नूरदान तोबा मख की भी असफार रुसी दलते तोबा मख कड़े बदला के दाशन निश्ते बल इम्तियाज सूरत मुमताज है पागात बाने आयत नंबर 46 के इन मिले समन अहले नूह अलैहि सलाम तआला वही दा सके दोस्ता अहल न दे दारंग सूरत मुमताज दे आयत नंबर 6 बांधे दूसरी सिफारिश नु बे आयत चले चौमा में दावत फिर अर्द लाला रिस्क बदला शान निश्ते बल इम्तियाज सूरत मुमताज है आदमत तरत रवाने चे सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू दा फकीर बंदा शान निश्ता इब्राहिम अलैहिस्सलाम वाका के बल इम्तियाज सूरत मुमताज है आदमत रसी बाने चे लूत अलैहिस्सलाम दुआ गुख्तवा चे चे आव आव इला रुकन शदीद बंदा शान निश्ता बल इम्तियाज सूरत मुमताज है आयत नंबर 91 बाने कि शेब अलैहिस्सलाम तक कौम वही सार कौम लिया कौन गिनत से शेष है नहीं बल्ला शाह निश्ता मकसद सूरत बयान द मकास बयान द मसाल अरबा दी कि दुआ असली दी अद्वा दाय ताबी दी दुआ असली से माना चाह उसूल दी ईमान दी यो अल इबादिल्लाह वाहदा अद्वैम न फी शर्फ इल्म दादी ईमानियात न दी द असल मसल दी अद्वद आय ताबी दी यो तरगीब फी तबलीग आओ द्वैम तसली द अलिबाद इल्ला वहदहु द पदी सूरत के वो दल बयान नहीं
وہ ذرا بیان نہیں لکا اول گو رہی دو نمبر آیت کے ہیں اللہ تعبدو اللہ اللہ فدویم دل بیان بیان نہیں آیت نمبر چودہ کے وَاللَّا إِلَهَا إِلَّهُ فدویم دل بیان بیان نہیں آیت نمبر پچیس چھبیس کے اللہ تعبدو اللہ فسالورم دل بیان نہیں فآیت نمبر پچاس کے یا قوم عبداللہ مالک ملان غیرون فپینزم دل بیان بیان نہیں آیت نمبر اکھاسٹھ کے یا قوم عبداللہ او عبداللہ فپینزم دل بیان بیان نہیں پینزم دل بیان آیت نمبر سیم دے پشپاگم دل بیان آیت نمبر چوراسی کے وَإِلَىٰ مَدْيَنَا خَامْ شُعِبًا قَالِ اَقَوْمِ عَبُدُ اللَّهُ وَعَبُدُ اللَّهُ اپو ام دلبان اخیرات کے اخیرات کے ٹھول رہ جائیں فَعَبُدُو فَعَبُدُو تَعَلَىٰ عَبَادُ کے دارنگی سورت کے دادویں مسئلہ نفی شرک پر علم چدا نو دام بیا بیا بیانے لکھ پاول دوانو گوری آیت نمبر پانچ کے يَا لَوْمَا سِرُّونَ وَمَا عُدُنُونَ اِنَّوَا لِهُمْ بِذَاتِ صُدُورُ وہ دوین دل بانے آیت نمبر چینکے وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَهَا كُلٌّ فِي كِتَابِ مُبِينَ پدرین دل بانے آیت نمبر اکتیس کے پدرین دل بانے آیت نمبر اکتیس کے دا مسئلہ بیان نہیں تو نوح علیہ السلام نہ چوگر نوح علیہ السلام وَلَا عَلَمُ الْغَيْبَ دَعْلَمُ غَيْبْنِمْ وَسَلُورَمْ دَلْ بَعْنِ آیت نمبر سنتالیس کے چِ اِنِّي اَوَذُ بِكَ اَنْ أَسَالَكَ مَا لِتَلِي بِي عَلَمَ سو دل شو پینزم دل بَعْنِ آیت نمبر انچاس دے نبی اسلام نا تِرْكَ مِنَمْ بَعْلْغَيْبِ نُوحِيَ إِلَيْكَ مَا وَمَا كُنْتَ تَعْلَمُ وَأَنْتَوْ وم دلبانی آیت نمبر ستاون کی وم دل شد شپا گم دلبانی آیت نمبر ستاون کی این ربی علا کلشن حفید پا وم دلبانی آیت نمبر ستر کی آیت نمبر ستر کی اند ابراہیم اسلام پواکا فلم مرائی دی ہم لا تطبیم نکرم ارکالا چویل اللہ سنو فرقتو چنرسل دی سخیتا ناشتائیو گڑل واو جاتا منو خیفا اپر ڈیکڑا دینا پڑھ کیا رہا ویدہ پا دشمنہ رہا گلی علیہ کہ پا بشارت رہا گلیو پا خوشحالو رہا گلیو سو در چو اتم دلبان آت نمبر ستتر ولما جات رتنا لوتا سی ابیم و دواقع بیم ذرا لوتا رتا مخفش دی پر آت دوبانے پڑھ کی تنگ شو اتا در چو پنہم دلوان اخیر ہے تو بولے لِللہ غیب السماوات والارض خاص اللہ لدے علم دا پٹو دا اسمان از مکو درہ مسج ترغیب پی تبلیغ دے نو دا اول دلوان ذکر کئی آیت نمبر بارہ کے انما انتا نظیر تی نظیری تو مسئلہ بیانے وہ دوین دلوان آیت نمبر سترہ کے اب ہمان کانا لبین دے میرے عبدی وَاتْلُو شَهَدٌ مِّنُهُ وَمِن قَبْلِ كِتَابَ مُوسَى امام الرحمن پیغمبر سے بدلیلی تو مسئلہ بیان کو بولے روح سننے سے پدرین دلبانی آیت نمبر اٹھائیس کے قَالِ اَقَوْمِ اَرَيْتُمْ اِن كُنْتُوْا لَا بَيْنِسَ مِرِ بُگُرْ نُوح علیہ السلام ویدو پدلیلی ماں تو دا مسئلہ دن پر ام بیانوں بے پسالورم دلبانی آیت نمبر ستاون کے آیت نمبر ستاون کے فَإِن تَوَلَّهُ فَقَدْ أَبْلَغْتُكُمْ مَا أُرْسِلْتُ بِهِ وَإِلَيْكُمْ مَا أُرْسِلْتَ بِهِ فَپِنزم دلبان آیت نمبر تراس اٹھ کے قَالِ يَا قَوْمِ اَرَيْتُمْ اِن كُنْتُ عَلَىٰ بَيْنْتِمْ مِنْ رَبِّي ذَبَ دَلِلِ مَا ذَبَ مَسَلَكُمَا سو در شو پشپا گم دلبان آیت نمبر اٹھاسی قَالِ يَا قَوْمِ اَرَيْتُمْ این کنتو علا بیانتی میرا بیز پا دلیل ما مسئلہ بیانو ما تو نشی غلق کولے
قول ارا قال يا قوم ارايتم ان كنت على بينة من ربي فدليل بانما بیا آیت نمبر 116 ترغیب فی تبلیغ فلولا کان من القرون فلولا کان من القرون من قبل اولو بقیت ان الفساد عقل مند اچھا تو چر دمن کر کو نو تو بر دمن کر کے تو شو وندل نو فاتم نرمان اخر ایت کو بول سن وتوکل علیہ اذان پر پالا کی وادی دان پالا اس پر مسئلہ بیان کا سلورو مسئلہ چی تسلی دا آغم و سوات دل بیان نہیں اول البان آیت نمبر بارہ کے فلا لکتار کم بعد ما یوحا الے کا وضا کم بیتا درکا ستاڑ سینہ تنگی سینہ بتنگو مسئلہ بیان کا لکھتا اور دویند البان آیت نمبر 27 کو گو رہی چوبر نوح علیہ السلام اغسن مثلا بیانی فقال الملأ الذين كفروا اغس اغس تور تکلیف رسولے اڑے نے تنگ کرے نوے مالدار او کھا چ کوبر کھو تو کوم دنا ما نرا کا اللہ بشر مثلا منگنی تا مگر باندا دن پہچان دے تو خو سالم نے دن پہچان امی سڑے وا ما نرا کا تبا کا الا الذين هم راذلنا انوی نو منتا کتابی لستا مگر اغا کتان چ غلان دی خلق زنگ دی مرگور تو بلان دی ہوئی جدا سوڑا بلان دی سکولہ لکان ملکان علماء خطر نیشتے ہوئی بعدی رائے سرطری رائے والا وما نرا لکم علینا من فضل بل ندونکم کاذبین اڑے نیتان کڑے دری دلشو سلورم دلوان آدنا و ترپن ہو رہی او دری دلشو او دا درم دل آدنا و ترپن اگر حود علیہ السلام اگر تیسے سے بیدی اگر مثلا افریقی رینے تنکڑے قالوی دی یاہودو وہودا ما جیتنا تراتن رکڑی منگتا بدلیل بانی گورا تا دلیل نو خو منگتا آنی نیو منگا فری خودن گیتا پلاجت روان استاد وینا دو جنا آنی منگا ساتا زیقا ان کے بلدل آدمر تراث اٹھ کے دریش پیتا ہوں آیت نمبر بلدل آیت نمبر 62 تسلیم قالو یا صالحو ویدی و صالحا قد کنتا فینا مرجون قبل آزا یکن ویتا پا منگا که زائد امید مخی دینا زن خود تانا دیر امید دونو مونگو ایش چطا مونگتا دیر اخکول اخکول مسئلی بیان که ناتا نحانا نابود معبود آباؤنا آتا مونگ منی که دا دینا چی مونگ عبادت کو دا آغا چی مونگ عبادت اتا نانا تا مونگو نکے انا عبودا چی بات کو مونگا ما دا آغا چی بات بے کو دنگ مشتران مونگ لزور دین دورانے اگر نے تنگ کرے اگر نے تنگ کرے بلدل آیت نمبر 91 کے تسلی اگر شعبہ اسلام لے سورہ بات بات خبر کریں قاروی دے یو شعبو او شعبہ مونگ نپوی اوپر دیربان دانا چھتے وائے ابھی شک انگوینو تا پخپل دان کے کام دور ہے تو خصوص شیش ہے نہیں ولو لارا تو کلر جمنا کچھر ساٹھ ابر نہیں مونگ ویشتے پکٹ ہو او مان تا لے نبی عزیز تا پر مونگ سگران خونی بلدل آیت نمبر 110 تسلی نبی اسلام اللہ جو گورا موسیٰ علیہ السلام سر اختلاف شو ولقد آتینا موسیٰ الكتاب فاختلفی او فدا اکثر رکھر مونگ موسیٰ علیہ السلام تورات فاختلفی نو خلاف شو پائی کے نو بلدل 115 کے تسلی واسبر پس او صبر کو اقنا اللہ نے بربادی اجر نے کانو سوزل شو آتم دلوان اخیر آیا تھا ویلی یرجو الامر کلو ادی اللہ تا وفت کی فیصلی ٹھورے اللہ وسا فیصل خو کی حضورت کے سلور مسئلی دی یو علی باغ اللہ وحدا دا وزل بیانی دوی ما نکلی شرک فیرم دا نه دل بیانی ادرے مسئلہ ترغیب کی تبلیغ دا تزل بیانی اصلا رو ما تسلی نبی اسلام لارم بلے دا ادا متزل ادا طولی مسئلہ خیر کراون رہی دارنگ پا دی مسئلو بانی واقعات بیانی دا انبیاءو پا اولا مسئلہ بانی دا نوح علیہ السلام واقعا دا حود علیہ السلام دا صالح علیہ السلام او دارنگی دا شیب علیہ السلام کیا رہے ہوئی یا قوم عبداللہ یا قوم عبداللہ پا دوی مسئلہ بانی پا نفی شرف العلم بانی واقعا دا ابراہیم علیہ السلام دا
لوط علیہ السلام چګور ابراهيم علیہ السلام فزاره فرښتو نه پیژندې خو راغلی وزیر الله او دوی ګینداد په دشمنه راغلی اړه کې تیار راغلی و ته یې مېریګا اب اد لوط علیہ السلام جور لوط علیہ السلام ساتلی سی ابی مزاق ابی مزرا خپش اړه کې تنگ شو چې دا خلکان دی قوم خراب عزتی والو کې اپا درین مسئلہ و صلوان ترغیب فی تبلیغ او دار پا تسلی بانی واقع دا فرعون واقع دا موسیٰ علیہ السلام پاک رکے چکر موسیٰ علیہ السلام سر لی ظالم بچی دا مسئلہ بیان کردا او اگر سر ظلم کے خوڑی نے تنگ کردے او قوم و سر سر تکلیفون رسولی لیکن اگر نے تنگ کردے نڑا بان تنگے دا صورت خلاصہ وا باقی پاس ترجمہ لفظی نکتا دا یاد کریں بصورت تا سیاد کھا اکڑا آنی یاد کریں ترجمہ نشی یاد دور گردادان تربانہ اٹھکا وی خواہ دو سہولی کئی کچا خلاصہ یاد نکڑا دو قرآن زکا ماں بیا پا گٹو بولی خواہ دیو جن پا نور زیانو قرآن والی نزدکی آئی خلاصہ ای لنور دیا کواردینو بیانی یا نوائیدی تاجت نشتے دائی پا دی پوچ چی کعوام اداز دکڑا کعوام اداز دکڑا دیو بیا پا قرآن پوئی گی دو بیا زمان خو عرص ختم شو دا دیو جینا زمان پا در گزر تا زمان پا در کی چی اکثر نماز اللہ سفیدر شل کسان ناسی عام طور پر نیس اکرایو اتاز دا ناسی وہاں دک کدی دک کدی آو دا غی در رجلائیں کہ ار وقت دو درس و کسان ناسی نکہ تا پوز دوگی چی سو کسان درس کئی یو نشی خیلے تو نمرا اگر دو درس و کسان بیزان تا کنولی دا والی ایو خلاتی نا بیانی چرد ازد کدا اس دا کا زنگ بیا مو تا خسوگ نکی نی بیا مو لفا چاندی سوک رای بیا آر سڑے بل آگئی کو دا چاندو سسٹم دے او دا مدرسو بیا بل سڑم چاند مدرسا کولوی دا دل بیا سوک چاندہ بنو رکھئی دا من خدا شینیش دے من خوی بودای پا سرطار نرے پا چاکار نرے دا خوند چا مدرسیش دے نزنگ چاندیش دے نم خوی چا ٹول دی دا کی او ٹول دی چا پر مدرسی خدا لنجوڑ پا خپل و پیسو بیچا لئی پا کور کے بے جوڑی کی طاقتی زان لئی جوڑی کی نوی او پخپلو پیسو بانی ہاں که ملگری اترا بیا کو اکمادات کئی پخپل اگر ٹھیک دکھائی دو اترا قولیات بدا ملگری دا دمانی چی دے والا پزای پیسی لگئی دانی دے با توی سوال رکھئی مارا چاندی راکھا پکی نیشتے ہو بل دیر دیات را گلے و خرچڑی را دیات نا چی دا دیوی بیا کو لڑا خبر خرابا شو نو دا آگئی پا در سنو که دیو جن دا نیشتے چی آگئی خلقو تا خول نقواڑی یا والا وردی نا اللہ تے فتح اول ترغیب القرآن الف لام رام اللہ پی پمانا دی اور بخبلو باندے کتاب اندار دی مشان کتاب دے اوخ کمت آیا تو مضبوط کرشی دی دلائل دا بڑی گرانی بیا چیزو را مضبوط دی نو سم ما بیاو گورا پوستلات واضی دی جانبا دا با حکمت دا دا خبردار نا آسان دی مڑا میری گا آسان دی او امی پی در خبوئی گی شہوران پا دی دا بانی تریازی پا دورا وائی وی امی پی خبوئی گی آگای واقعہ ذکر کی وی یو امی ماں تا ہوئے چی جی دبا قرآن زگا میں چاہا وہ سورا ہوکے نماؤ تا ہے چی پیاؤ میں آشکے وی مولا سے ابن آسو وی اگا وی کرکرانی اگا کھا پڑھ کے چی زبا سورا خیات کے ماں تی تو بے دریک کھا لکے وی امی بے پی بیاش کے تو بے دریک ماں تی آو کنا ستا دڑو تختا گندہ شویدا یو کال خو بزستا اگا تکبر ختم ہوا تاکہ دور لی تکبر دے یہ تو خو سم فرعون تعلق بس یو کال کے تکبر دکہ متکبر پا قرآن نیچے پوئی دے اور دویم دار ہے کہ دویم کال بزستا شکوک ختم ہوا تا دی نور کتابون تاکہ دور شکوک رہا نہیں یو کال بزستا شکوک ختم ہوا نو پا درم کال ستا تختہ چی سپاش انسان پاس بیتا پر لگ پا گندہ تختہ ختم نہیں کی گی اب اس روانے اور دے امی تختہ خو سفا دا داغت تختہ خو سفا ہو چی ساوری ہوئی ٹھیک دا بلکل ٹھیک دا او تو کوئی بیا خو سیغہ نمازی ہو دا کوئی پکی دا مزاری سیغہ ہوئی لہ آدھے دا ایک خدا ہو آدھے خدا ہو نو تا پکی نخری کے وغا امی چی اگا ارسی لی کوئی ٹھیک دا آدھے لیکلوں نا کہی دے وی بیا وزا پا تفسیر کے گورن نو تفسیر کے دا خبری چرد دا تفسیر نو گورن بیا کندا پکی چرد دا دا خو سینہ پا سینہ با بل ہوا آتم بیناتم فی زور لدینا او تو لیما دا سینہ پی سینہ روانی دا خبری دا با سینہ پی سینہ زگر تفسیر نے خود نشست دا کولے تو مفوزت بیا اگر آوازی دی دا جانے بعد با ایک متضاعت خبردار نا مسئلہ پکی دارا چا اللہ تعبد اللہ عبادت بن کوئی اندی عبادت یا جوز بنو کوئی بیدا اللہ نا بلچا یارا تمد اسائی تو بلچا نا منو کوئی اننی لکم من نظر و بشیر یقین زیما صادفار طرف دا اللہ نا یارا رکھون کے زیرا رکھون کے من کتا
مطلب کړه چې استغفر ربکما بخنه غوړې در افستان د تیر د تیر سسته ثم توب الی بیا راو ګرځې د الله کتاب ته توبه دې رستو کړي ولې دا یو توبه وی پری خودل د ګناونو او یو توبه وی را ګرځېدل الله ته توبه معنی رجوع الی الله یو وی رجوع امن د ګناونو نه یو وی رجوع الی الله الله ته را ګرځېدل نو دې مراد را ګرځېدل د الله کتاب ته دی توبه او باندې مخکې دا دور مود قران نه خلاف کړی دی مخکې دا دور مود غفلت کړی دی الله د کتاب نه سلویخ کاله دیرش کاله اوس را وګرځه الله دې د الله کتاب تراشه نصیحت وکړي یو ماته کوم متان حتن نه فائدہ بر کتاب ته فائدہ خېستا تر د نیټې مقرره په دنیا کې اور بګیار او خاوند قران ته درجه داغه خاوند قران ته درجه داغه حدیث کرا دی یہ قیامت پر با اللہ وی قرآن والتا چی اقرا ورتقی لولا او خیجا ورتل کما ترتل ترتل فی الدنیا لولا لکتن چی بلک دنیا کی لستو فا این منزل کا عند آخر آیت تقرؤها ستا آخری منزل چی زور لولی زپ برا زپ برا زپ برا تو قرآن والا دیر لولی درجہ دا ویو ذکرار پیغمبر وارث دیکھا نا ویوتی کل دی فضلن فضلا اور بکی ہر یو صاحب دو قرآن تا درجہ داغا کل بی فضل اللہ وفی رحمان مخ کی صورت کے ستاہم تیزی فضل دا اللہ کتاب وین تاواللہ ہم او کچر یو واو اختل دی نو فینی کچر واو اختی تاتو دو قرآن نو دیاری کم پا تازمان داد دا عبد الرحض اللہینا گورا مخ کی آیت نمبر پندرہ کسی بیلو ان آتھے تو ربی کچر ما خلافو کد رب سما نو ان یخافو ان آتھے تو ربی عذاب امن عظیم زیاری گم کچر ما خلاف کد رب سما نمال بلو عذاب رب یعنی پیغمبر وی کما قرآن پر بل کتاب میں شروع کر مال با عذاب رب دلتا پیغمبر وی عوام و تکتات ہوا اختی دو قرآن بل کتاب شروع کر نو عذاب امن کبیر کبا گیر شئی امی چی قرآن تا نگی نیندے پا عذابی امن خبیر کی انخدی گی او که مولا قرآن نویندے پا عذابی یومن عظیم کی انخدیات ساتے گو رہے مولا ام نے بچ کی دا قرآن دا وڑی دو دا عذاب نا او امیم نشی بچ کی لگو رہے ایلاللہ مرجوکم منگتوا فتیستا دا اللہ پرسدی وان قدرت والا دے او زجر منکرین دا قرآن تا اللہ انہم یک خبردار دا منکرین دا قرآن چی یتنون صدورا ما اڑای دی سینی قبل قرآن نا لیستاقبو من دی دفدف دی فارچی چیزان پڑکی دا اللہ نا یا دا قرآن نا سانا یسنی اڑول دوئی سانا تم سانا دکوئی چی دی اجر سڑی تی دا اللہ سانا دی اجر سڑی تراؤڑی را گردی نو دارنگ خبر راری قرآن دا منکرین دا قرآن جا سنو سودورا ما اڑاون کی دا سینو قبلو دا قرآن نا لیستاقبو من دی فارچی پڑشی دا اللہ نا یا دا قرآن دا اللہ نا زان پٹھائی اللہ حین تغیون دے پٹھشی نشی پٹھے دے کم پڑھا پڑھے اللہ دا مثال فیش گئی خبر دا اللہ حین خبر دا پا آگوا کے چوے دا زان پٹھکی پا جامو کے یعنی برستن کی پٹھشی نو یا لہم پوہ دے اللہ پا آگوا چے دے پٹھائی پتنوں کے پاچھ کارا کے تچھ پا جامو پا برستن کی زان پٹھکی تور تم شی چیسا کے پا تیار کیا ما تمالوین تو با کم پلا پڑے گئے این والیم بی ذاتی تو دور یقین انداللہ پوالی پرازون سنو باندی اس تسلیم مبالغ لان بیان کوا دا مرگ میری گا دین میری چی خالق براہ بی کارڈو گی یا بی نوکری لڑا چی یا بی مامتی لڑا چی وما من دابتین فی الارض یو دا انسان دو انسان دوار یو دا زڑو بل دخلی نو اگر در را اگر مخیات کے بیان سے چکو پا جامو کے دان پڑ کے کھانا دشپیت تیارے کے یہ چڑھے کیس دیری مانا پڑھنے دید آئے کے دید آئے کے اگر در خلی وما من دہا بطن فی الارد آنیشتے دے یو جاندار پزمکہ کے اللہ اللہ لارزکو مگر پا اللہ بائیں نو اللہ خود پار دو جوب را دی پا اللہ اسے شے واجب شتے نا پا اللہ خود شے واجب نیشتے دا علی را دا فار دا ما استاد تسلے چی گورا تو دا خدای کتاب بیانو دینا میرے چی مامتی بلار چیز بس خورما بیا بسو چاندین را کئی دا بس خورما یو لار بات بندش اللہ بات سل لار کلاو کی
رزق الله ورکی رزق چا پلاس کنه مولی سے بھی یری گما آده بو یرد و سخرا منو یری اغسط الا علی اللہ رزق و مگر اللہ باندی رزق دے امرو بالمعروف و نوان المنکر فإن الامر بالمعروف و نوان المنکر اللہ یدفع رزقا ولا قرب و جلا امر بالمعروف کوئی نبی اسلام وی انہان المنکر کوئی فإن الامر بالمعروف و نوان المنکر امر بالمعروف و نوان المنکر اللہ یدفع رزقا انہ رزق کی کا میرا ولی ولا قرب و جلا انہ نیٹا مخی کئی ولی اریگے ویعلم سقرا اپوئے گی اللہ پوہ دے پو مستقل ٹھکانہ دے جاندار بانے اپو عارضی ٹھکانہ دے باندے مستقل کم دے ہوسی گلبار کیوں سے مستاری روان دلتا کہ دلتا نا حج لدی چرتا ہے حصور اللہ عمری لدی میاشتی لہ انستاری آگا ٹھکانہ ماللہ تا معلومانا مستاری بالتا چاہوشی دے ہو جنہ گورا ملمہ چی تا تراشی دادان تھا نوٹ کچ دا ملمہ پر رویتا نا مخ کردستا کر را گلی دا اس کدی ملمہ تھا نا او خرم پدید اللہ شکر ادا کا چی شکر دے خدا دا تا ما کر را لی گلی وا کدا ما دل رسول اللہ اور تا کرا چاہتا پلان دیدہ تا دیو جن دا کم خلق چی ملمانی دیری دا غرز کے پدا غب پرز کے فراہی دیر دیاتا ہی او کم خلق چی ملمہ تا بد گور دا غرز کمیشہ خرابی کامزور ہوئی غرز کرسی کتا کراچے کی آلتا بدر دی کتا کراچے نے پیخور راگلے میاشی نہیں ملا استاری دک مخی نلتا راگلے دی کتا لاور تلارش استاری دک مخی آلتا تلے کتا دو روز لدی کم میاشی لدی رزق دیمار دی اللہ دی مولی سے بیاری ہما مسئلہ بیان کا کلن فی کتابی مبین دا ٹولی فیلم دا اللہ کی اخکارا اس دلیل اکلی او دا اللہ غذات تے کی پیدا کری اسمان از مکہ پشپا گلام ہوکی او دے سلطنت دا اللہ علال ما پہ انتحاد نظر باندے ما یو کو لفظی مانا اس کا تو ہے جدہ اللہ عرش پہ عبو باندے وہ نو عبو پس باندے وے نو آگا پہ اکانی وے نو کانے پہ تو نو آگا غوی پخ کرو نو غوی پس باندے وے نو بس بیا خدا سوال نہ ختمی گی اصل کی ما دا کنائے دا غنہ نظر دے انتہانا سڑے چی جرتا دیر روز پہ سیرا کی ادھر یا پہ دی روڑ بانے ادھر گئے لری چی گور انتہا تو وزا سے اوبو بخکاری نو دا اصل کے دا نظر آگا انتہا ہونے کے رام نو مطلب چی دا اللہ سلطنت چی دے دا دی یعنی کم دا چستا نظر انتہا ترے دا غدہ نا پل دا اللہ بادشاہی دا دا اللہ بادشاہی دا غی نا پل دا برا دا دا گٹی کئی دا طرف آلا نور بار مارا دی دا طرف آلا ٹھیک ہے برا دو کسانو خیدے واللذی دا اللہ داتے چی پیدا کری اسمانو از مکا فی ستت ایام پشپا گلامو کے او دے سلطان دا اللہ علال مائے پہ انتحاد نظر باندے ان دا اللہ دے دا سلطانت سے انتحاد نیشتے ستا دا نظر انتحاد چکنے دین آفل دا اللہ سلطانہ تے دیر زیاد تے یو سائنسدان راگل و شیخ رحمت اللہ علیہ السلام شیخ تے تپوز ہوگی تا خدای منائی وہ ہی بھی ولی نمانو کوئی استاد غلی نمانو شیخ تے رہے وی زنگ پشان سا وی تا سوئی اللہ محدود منائی تا سوئی چیز اللہ سلطانہ دا سمانہ دی و عرش پورتی دا پور دے امون سائنسدانہ ہوئی چیز اللہ دا سلطانہ سے انتہا نیشتا ذکر ویدہ منگ سائنس ہوئی چکلنا اللہ دنیا پیدا کرنے فدی کہ اللہ دا سی سیارے پیدا کرنے دی دا سی دا غری دستور دی چی دا غی رنا دا وقت دنیا طرف تراروان دا اللہ اندر آسیر دی سرا دینا چی دا رنا رفتار چکنے فی سیکنڈ سپونے دو لاکھ میل دے فی سیکنڈ پونے دو لاکھ میل دا رنا رفتار پا ار یو شک تید رفتار دا درنا دے دار یو شیدن زیادتی ہیں فونی دو لاکھ میل فی سیکنڈ نو تو سو گورا چی پا منٹ کے سو لاکھ میلہ شو نو چی پا گینٹا کے سو کرب میلہ شو نو چی بیا در وزی سو کرب شو نو بیا در میاش دی نو چی داغیر آنا دنیا تندر رسی آخی چی اگا کم دائی در غستو ہے آن داغیر نا آ دام نا چی اگا پا کنارا اولار دی آئینا آ پا دور دنیا دا اللہ دا دا اللہ دور روی سلطانات دی دور علوی دا اللہ بادشاہی دا دنیا را بادشاہ نگونے نرے
لیبلوکم ایکم احسن عملا. اگر حدیث کی جرازی کہ نبی صلی اللہ علیہ وسلم نے صحابی تپوس کو کہ اینا کان ربنا قبل ان یخلق خلقہ یا رسول اللہ زنگ رب چرتا ہو کہ اللہ دنیا نو پیدا کرے قال کان فی عمائنا نبی صلی اللہ علیہ وسلم پہ عما بانے ہو نبی صلی اللہ علیہ وسلم تعریف کہی ما تخت ہوا وما تخت وما فوق ہوا یعنی لاندی تم سنو باندی تم سنو وخلقا عرش ورما اللہ پیدا کر پل تخت پر نظر پر انتیاز نظر ما تخت یعنی نتی لاندی تو نتی برسو یہ اس شینو یو اللہ بس لی ابلوکم دوت علت بیانی دنیا پیدا کولو دیر فار چی امتحانو کی استاسو چکم استانا خیستا عمل کون کے اکثر عمل نہیں چی سوک بڑیر عمل دیر عمل نہیں مطلوب اکثر عمل نہیں مطلوب اکثر عمل اپا عمل کی حسن را پیدا کی گی پا سنت سرا پا سنت پا طریقہ یو دیکھ چی پوک کی داد سل دیگون نزیات وارے اگر سل دیگون چی یڑن بار دوے میں روزی پی فاقہ کی درے میں مڑی پتے اب اداد دے اگر نقصان را سی او اگر یو دیکھ یو دیکھ کے ریجی دفاقی کر یو پیزا سے ریجی دفاقی کر پا غریبانان نیو خرو لے پا صدور مرض بانے دا دا اگر شل دیگون نزیات دی دا اگر سل دیگون نزیات دی دارنگی دو رکات موز دیو کرو صحیح پا دو سنت سطر کا دا دا اگر ذر رکات ندیر دی چی صحیح غلط یقیدی سر دی کر یا پا غلط طریقہ دی کر دی ولین قولتا آپ کا چاری وایتا انکون دی مبیدتیان تا انکم ابلوتو من بعد الموتی چکن تا پورتا کدوم کے پرد مردن خامقا وائی آکتان چکو پر اکرد قرآن وائی ان حادا اللہ سے رموین نیدا بیان دادا مگر جادو کارا ولی اخرنانو لادا او کچھ رسو کو مگ دینا دا تیر نیٹی مقرر پر امت نیٹا امت اردا پر امت امت بنی گورے لے قول انا نو خامقا وائی ما اخبیتو سب سیشی بند کدی عذاب لا علا خبر آئی ہم آیتیم پارسی را بچ دیتا تھا لیتا مطروپان آنم نبی اوڑی دن کے دازاب دینا و حاقب ام اواقی بچ بدی بانی سزا داغا چودی پیپور ٹھوکی ان کی خود بیا حالت دا منکر انسان ولین ازقنا الانسانا اکو چروسا کو منگا منکر انسان تلق پتر انو میرا بانتیا بیا لیر کو مدا میرا بانتیا ددنا زیو ورکم وائلمتی یا سیت ورکم وائلمتی یا مال ورکم وائلمتی لینہو لیوتون کفور یقین دیوی نا امیدی کہ ان کے کفور نا شکر دا اللہ نا امید ای بیاد اللہ نور امیدی ختم شی وہی منگلے چرتا دی انا شکر اب کئی نا شکر با کئی ولین ادکناو اکو چر اسا کم دی نا شکر انسان تا نا ما سا خوشحالی پزا تکلیم پزا تکلیم نا ما ساتو چر سیلے ہو دتا نو خام خواوی زہبت سیاتو انی لا اڑل تکلیم نا منگنا باس خوشحالی را لے جانو چی اللہ اخسانو کن انہو لفرحون فخور یقین دے مستی کا ان کے لئے امار مستی کا ان بھی آسمان پڑا دولی اڈمان گڑی زوی اوشی یا وادو کن بیا لوی فخری بیا لوی ایوی دا اللہ تیری بیا اللہ لذینا مگر نہیں نامیدی کا ان کی امستی کا ان کی آقادان صبرو چی کلکشو مشکلاتو کے کلکشو پا اسلام بانے آمال اوکنے دا قادان دیل بقنا دا وجر لوی فلا لکا تارکم بعض ما یوحائی لیک نو شاید چی تفری خودون کے دے بعض آغا مسئلی چی وحی کولشتا تا او تنگیدون کے دے پدیوانستا سی نا اند دے وجی چی وحی دے اول راو نلگل چی پدوانے و خزانہ یا اول را نگد سر یا پرختا اعتراض در بانے کی تو آج چیزا مسئلی بفرید ما چی دے با اعتراض کئی نو دا برکاوٹ جوڑ چی نو خیر دا مسئلی برستو کم کنا دا دا ہر مبالغ را تردہ نبی صاحب را تم راغلی دی چر دا اعتراض کئی دا مسئلہ چکم دا اختلافی دا بس فیلال فریدو دا مسواک مسئلہ پر شروع کی لگنن سوا بعد یو خیار خلقو سرخ مسئلہ شروع کری جوڑ پیدا کر ٹھولو خلقو سرا اختلافی مسئلہ نبیانی توحید نبیانی رد شرک نکئی اگر دا جوڑ مسئلہ چاہو دست یا کوئی شیگانو کئی اگر بریلیانو گئی او دست که دور پر آگئی و یام منگ در نشته کنم نو آگا مسئله شروع کرده نو نبیل تام تعلوی جی تو خستا بڑا که دار آزی خو انما انتا نظیر تو گور نظیره تبا جوڑ نپیدا که تبا نظیره تبا یر رکه والله علا کلشن وکیل اللہ ری فرزی باندی موار وین تلو او تردو مکی ترجو کنا بعد تلو دی وین تلو
او توردو کتا تو جبی کا کوئی پتوئی بانی چی غیر اللہ کوئی تفصیل نہیں سکولے او توردو یا مقوارو ایدو مسئلے تو اینا نور مسئلے شروع فائن اللہ کانو ما تامون خبیرہ تور نیسا 135 کی تر شو داران دلتا ہما اللہ نبی اسلام تو این شاید چیتا پری خودن کے دا بعد آغا مسئلے چی وحی کولشی تا تا آغا کم اصد رد شرک بیان تو این وَذَائِقُمْ بِي اَتَنْگِدُنْكَ بَنِمَانِ اسْتَاثِينَ ذَائِقُمْ اسم فائل راوڑے دیں او تنگیدونکا پا بیان دا دیمان اسْتَاثِينَ سینا تنگی چردہ کو اترازنوں کا اتراز دا چی وائی دائیں ولی راونا لیشتے گرش پدبان خدانا یا ولی راونا دا پر اقتدا اتراز ولی کہیں اتراز دا دو وجہ نہ کہیں یو دا دید پارا کہیں چی دا سڑے چی کم دے دو سالہ ختم شیشی دا مستو زان کو غم وارو مرسا مدانور خلق دور دول خلق دوستانی پلان کے لے علیم اوہ دیر خکل آئیم سور اخکل بیان کئی سور اخکل سڑے دے نو آگا شان مزوم شما یو خودی دے پارا پتای رہا چی تد اخپل موقف پری دے باس موقف ساتے رد شرک بیان دے توید آرد بیداتو اب بیان دے سنا چی دین درستو کی یو دویم دارے چی تاب بدنام کی چی خلق دن نو اللہ وی نگو رہے ہیں نا انہوں نے تو نظیری تو پدینی معمول چی خالق زانت را جمع کستا دا کارنے ہیں واللہ علا کلشن وکیل اللہ لے پر ازیبان زیموار زیموار اللہ لے کسوک راولی و کن راولی تسکے تقبل کار کوام ہم یقولن افترا آیا وائی دا منکرین چی جوڑ کرے قرآن لے محمد اسلام زاننا اس تا دا مجدادے دا زاننا لگیا رہے نو قول فاتو بیاشری تورم مثلی وارار اللہ سورتنا پشاند دے قرآن مفتریاتین زاننا جوڑ شی تا تم عربی جوڑ ہے کنم ودو من استاتاتو منو اللہ راو بلئی آتو چستات پر تواند رتی کی بید اللہ نا کچرے تا دریشتی نی فائلہ میں استجیبو لکم پس کچر دی قبولتیاو نکرستاتو مومنانو یستجیبو کی زمیر دقا کافران او لکم کی خطاب مومنانو فس کچر قبولتیاو نکردی کافرانو ستاتو مومنانو فعلم فعلم یعنی فس بوتو نو کلک شئی بیا انما دلابرن کلک شئی پدیبانی چی دا قرآن کام را لگل شئی پیلم دا اللہ پدی کلک شئی پدی کلک شئی اترستو نشئی او کلک شئی پدیبانی چی نیشتے لا الہ الا اللہ نیشتے بلا جنرا بیران پدیبانی کلک شئی کسر دی لارشی رستو نشئی فعل انتو مسلمون آیتا تو ہمیشہ غڑا کی ادن قدیمات لیتا یا کچر استجیبو کی ضمیر دی کفار تشین دی لغت جی اولیاء تشین داغا چیوی راو بلی چی ساتھ پر وصل تیگی اولا کم کی خطاب دی کافران تشین نو بیا بدا شین فائلہ میں استجیبو لگو فس کے قبول کیاو نکی دا اولیاء استاتو او مشرکانو چی تاولا دلیل در نکری شین نو فو اشایی چی انما پوشی پدیوان چی دا قرآن کریم را لگلی شوئے پیلم دا اللہ تران اب پوشی پدیوان چی لا الہ الا اللہ نیشت بلا جرابی دا اللہ نا فالا انتو مسلمون آئیتا تو خاڑا کی خلیم دی مسئلے دا مسئلہ ما نہیں رای چو منو اس زجو رکھے دنیا پر اس تا دی مسئلے چی اوڑی دنیا دو وجہ اوڑی کنا من کاندر دن حیاتا دنیا آزو چیوی چی غواری جواند دنیا او دول سنگار دے پا عمل داخر نو نو فیل ایک علم نو پورا پورا بورکو دیتا بردہ دامل دوی دنیا کی بولا مال ورکا مدرسے جوڑا کرے خب میں مال دارم گاڑو کے بوگر دی خب فیجارو میجارو کے خب بینک بیلنس بیشی زان لبا کورنم خدر دیر روالی تجارت کارخانی با ہم جوڑی تھی نو فیل ایم آمارم فیا پورا پورا بورکو دیتا بردہ دامل دکا عمل اکڑو دنیا لن دنیا پر ورکم کنا وہم فی آدھائی با پر دنیا کی تاوانی نکلے چی خدا آگا کتانی چی لیت اللہم فی الاخر اللہ نار چی نیشتے دیلے پاکرات کے بید ورنا ٹھیک شو دنگا سامن مانا کتدہ غشان مانو کے چی سوک چی غواری دنیا اوڈول سنگار دین ہور بکن دیتا عمال دی ابیا با تاوانی نکلے چی ابیا با جانم تا دی دا سا خبرہ وال دنیا گٹل ناروا دی سا مخ مخ کیوئے لسو دل دنیا گٹل ناروا دی ناروا دغ مین محبت و ترادا گورے چی دا پا دور امین او تارو گی چی پا ایمانیم گٹھیں پا غیرتیم گٹھیں پا قرآنیم گٹھیں دکا ناروا دا بیا
اولائک الذین ذاکتانی علیہ السلام فی الاخرہ چینیشتے دلے فاخرت کے بید ہورنا وحافظا ما سنو فیا اب برباد دیا چھے دے اکرپی دنیا کی برباد دیا غدائی چھے کم قرآن پڑھا کو برباد دے فایا جرنیشتے وباطل ما کانا ور اباطل لیا چھے دے کون کی اپا من کانا لبینت مربی اے آسو کن اس ترغیب ورکی تبلیغ اور صداقت دے نبی اسلام بیانی اے آغا توک چھے دے پا دلیل اقلی بانی طرف دنا بینا دلیل اقلی اولا گی دا دپ سے یو گواز طرف دا اللہ نا مقی دا دی قرآن نا کتاب دو موسیٰ علیہ السلام و امام و رحمہ پیشوا و میرا بانتیا نو دا کتان چی دا پخپل خبر تھا یو دا اقل نا ثابت ہوئی بل اگر قرآن ثابت ہے بل اگر پخوانو کتاب نے ثابت ہے نو دا خالق ایمان راڑی پر دیبان ہے آغا چاہ چو کبر کو پر دیبان ہے ڈالنا نور تا دا آغا دے من نمراد سوک دے من نمراد نبی علیہ السلام دے نو دا نبی علیہ السلام بیان چھ دے دا دا اقل مطابق دے دے سوائی دے وائی چھے انسان مختاج دے مخلوق مختاج دے کہ پیغمبر دے کہ ولی دے کہ بل دے دا مور پا خیٹا کہ مختاج ہو ما شموالی کہ مختاج ہو مرگ پر آگل دے مر نظام نے پچھ کر ڈوڑا ہے تا مختاج ہو بیمارا ہے تا مختاج ہو نو دا خبر دا عقل مطابق دا آدوے مویت تو شاید منو اولا گی دا دی عقل پتے دی دلیل پتے یو گواز طرف اللہ نے گوانا مراد قرآن کریم ہے قرآن کریم مراغ ناغیم ویچی خلق طول مختاج دے مخلوق مختاج دے امک کے دے قرآن نا دے کتاب موسیٰ اسلامو اگئی کم داو چا اللہ تتر من دونی وکیلا اگئی کم داو چی مخلوق طول مختاج دے امام رحمتو بعد خلقو دے غلطہ کردی وید شاید نا مراد وید یو دگر آگلو یو یہودی را اگلو مکیتا ویسو کو نمی والا برا یو نکتہ چی دا اقل مطابقی خود اصول نا خلاب نیو اگر دا بلاغت یو نکتہ پیشکل جائز دی دا فساد دا بلاغت یو نکتہ را تا دا اقل نوی خوچ دا اصول نا ٹکراو نیو شو سندہ ٹھیک دا جائز دا خیر پا تفسیر کے لیکن پا تفسیر کے جی کلا نکل وائے کنا چی یہودی را اگلو دا نکلی خواب تو پری بدلیل پیش کے دا پڑا کوسلو نا کہ چاو یہودی را رضا نا کی سوکا سوکو یہودی نو میں واقلا سوکو نو کالا بیاوائی وی دا آیت پاکی مکی دے مدنی دے دا چاوے لی وی دا مدینہ کیو منگو دا شاید نا مراد قرآن کریم دے یا دا شاید نا مراد جبریل علیہ السلام دے چی جبریل علیہ السلام را گئے ہو نبی اسلام چی کما خبر کو چی مخلوق مختاج دے یو اللہ جت روا دے نو جبریل علیہ السلام وہیم پا دی رانا یا قرآن چی رانا قرآن کیم داو چی خلق طول مختاج دا اللہ تا آمق کے دا دینا دا قرآن نا دا موسیٰ اسلام کتاب وغی کیم داو چی مخلوق مختاج دے آگا امام و پیشوا و رحمتو نو اولائے کا دا خلق دا چی خبرت پا دلیل اقلی سر رکی اولائے کے جمع رانا چی مطلب چی نبی اسلام دا سور دا چی صحاب اکرام دیا اتبائی دی تر قیامت بود دا خلق چی خبرت دا اقل مطابق کئی دا نقل مطابق کئی دا وحی نے کئی دا خلق ایمان راڑی پا دے قرآن بانے یا پا دے پیغمبر دا نور انکار کئی دا نور ایمان راڑی دا غیو کم سرے وما یک پر بی آچا چین کپر کپرے پا دے توحید بانے من ارزاب ڈھلنا نور زائدہ غدے نمکہ گتو پر شکی منو دے قرآن نا دے یا دے عذاب نا یا دی توحید نو مخاطبہ انہو الخاق و یقین دا قرآن حق دے دربتانا لیکن زیاد دقل گو نفی دا توحید چی دا اقل مطابق دا بلکہ تش توحید نا چی دا دین سورا مسائل دی اگر طول دا اقل مطابق دی اگر طول دا اقل مطابق دی لکہ شیخ الاسلام رحمت اللہ علیہ کتاب لکلے کتاب الاقل والنقل کتاب الاقل والنقل داغش آگر دے ابن قیم رحمت اللہ دے اغوائی فقرہ کتاب العقل والنقل اللذی ما فی الوجود لہو نظر انسانی زماد استاذ کتاب گورا اول والا کتاب النقل
قذاب العقل والنقل ما في الوجود له نذر ثاني فدنيا کے اغشان کتاب چاند لکلیں اشغ الاسلام نو اغدا ثابت ہے چی دا اسلام ہر یو کار دا عقل سرم دے اور نقل سرم برابر دے لکہ مثلا قوائی دا موس چکم دے گورا نو سڑے دا شپیو دے شوی نو پتن لگی لاتے پا کم کم زبان لگی دلی آس پیمو دے کمی کمی دور راغلی مقبانی کمی دور راغلی خلی دے کم کم شیان راغلی در سڑے چودے شی کرے جو دے خلی کے سمیگی یا سبل سم گردی دلی یا سے گنگوٹان منگوٹان لکدن تزن دے دا کے چاوی جن تشتے نو کیلے شا گنگوٹان منگوٹان دے پخلے پا کی گردی پا غگونو مگونو گردی پا مخ دی گردی کنا نو شہار پاس ہیں لاس با ویز دے خدم آتے نو بیا پا خلے کیو بوا چاہے نو خلے با دا کے دا کے باو کی مزمزا بیا بس پی مو کی واچے نو گوتا با بیو با شون بے کے بیا پا مخ بانی واچے نو بیا دا لاسون بانی گردی گن بلا دوڑی پراغلی پی لاسون بان با چاو با بیا پا دی بل لاس بانی نو بیا پا سر بانی دکا سر دیم دغاو کنا خالی پا دی دوڑی موڑی پا آگی وکی نیم سر آگلی وکی نیم گوتی دا شانتی والی نو یہ سر بانی مستد آگا مگر آگلی ختم شد نو خپی دیم سر دا اقل مطابق دا یعنی سپایی لامبلی دی او لامبلی او نکر خوستا سپاییو شوا بل گورا چی سڑی دا غلام او دا سوکی اندیڑا تا سر خوشحالی راشی دارنگی سڑی دا خپلی خیز سر جمع کردی دا نو دک خوشکی پا بدن کرا غلی دا نو چی دے وای اخشاری ہو کمو کچی او لامبا چی دا بدن اگا خوشکی دی اگا سمشی چی تریو تا ملاو شی دور او گردی موزون تا او گرا دا سہر موز دا چونکہ سڑی دا ماتوران دوڑا خوڑی ما خامی خوڑی نو خوادم شوی آن سہر بس دو رکات فرد دو رکات سنت دی سیوازا کمو کو خیٹا کسی شے نیشتے آن دا غرمی دوڑا چی دو خوڑا دا ماس پخیم بیا بلس رکاتا کے تکا شے دیر شوی لگ زیاد دغاو کا چی لگ کتا بر زیاد شی چی ازم شی نو ما جگر بیا دوڑا خو ختم شوی دو سا نو آگ وقی بیا سلو رکات دی نو ما خام بیا دوڑا نا مخی موزا غا بیا در رکاتا پر دو رکاتا جو دوڑا ما خام پدو بیا تا دہ رکاتا کرا نو پر روجہ کے فرن لوگوں نے سلی بچی بیا دیر خوری کانا نو روجہ کے بیا شل رکاتا ہوتا اکڑے چی قاری دے بیا لگی خوب شونو کتا برے کا اولے راولے اولے راولے چی دا غندگو نے زائد تکے واشی دا دا اسلام کارو نے خطاب العقل و النقل 1948 چی شکل قرآن و حمد اللہ علیہ پا اخبارون کی یو مسئلہ رالا دکا انگریزان دا منگ دا دین پس طریقہ بان کمزور کول کئی نو کم در کول خوی نیشی خدا بعد مسلمان کم بختان پکی شکیان شی چی قرآن تا نینا تا یو یر انگریزان تی کوئی نو دای پیش کرو چیر تاسو دو غلام پا بارکی دولی کج دا غلام پا اسلام کی جوڑ سنگ جایز دی کنا جایز دی نو چا سولی کل چا سولی کل شیل قرآن وی ماولی کل چی دا تکار دیں چی دا قیدیانو پا بارکی پا دنیا کی دری قسم خلق دی یو چکم دی یورپ والا دی انگریزان او یاو یاو پا دی یورپ کے بیا جرمنیان دی او دی پلمنگ سا جاپانیان دی ددائی بیا جدا مسلک دی او یاو اسلام دی نو جاپانیان او جرمنیان خوائی چی قیدی راگ نا پور رنی مڑکا یا انداغ وجود ختم کا او انگریزان و یورپ والا امریکی والا ای وای چی جیل تیوا چو ادا سپون او سر زیاد بدا مالو کنن نو گرد آگئی اگا گوانتاناما که چی مسلمان او سر سکی زنانو سر سور ظلم کی گی چی دا با حیوان بم داشان نکرش سچی اگئی زنانو سر کئی ما شما سر چی سکی انگریزان یعنی انسانیت والا ختم کا جوان دے بئی خوب جوان بار بمبڑی دا آگا او کپریدیے چی چوٹی والا رکی آنو بیاو تی وعد آخری چی مونگ لبت آگا که جاسوس که نو جاسوس خون دا سڑی توب نو وطگنا دا سڑی توب نو باسی او اسلام چی کل قیدیان نونی سی نو امیر سی بغا تقسیم که پنور قیدیان بانے او بیاو تاوی چی گوره لکا دی سر بخصولو که او قرآن کی بیا دادی چی غلامان سر بخصولو که احادیثو کی بیا دادی چی خصولو که بطر کوئی نو بیا اکثر دک غلامان چی دا مالکانان داگی تربیتو کی او اسلامی شی نو ازادی کی بلکہ بیا ول خپل لونو ور کی ور ول ور کی اگ کسان بلکہ زمن پر یو دغه مسلمانانو کی خاندان غلامان زمن په مصر کې بادشاہ تیر په هندستان کې خاندان غلامان غلامان په بادشاہ شو دي نو آیا دغه خو کوم چې جرمنی وکړه چې مړ کړ او یا جاپان وکړه چې مړ کړ دا خو او کنا چی دا یورپ یا امریکی والے انہی سے انسانیت والا ختم کی اٹون اور بنجل کی داخلی او کنا مسلمانان چی سوکنو
چې ازادی کا رور دیور کا اغلے وادو کا او اغا چه گم دے اغا بلکل نخپل کور مالک شو نو دا خوشو کا دا خوشو نو بیا خر گوڑا کنو شو آلے خبر او نکرد دکا انگریزان تا دا خبر او کرد ای خود ای خود پیلگونا بری جوڑ کری چه غلامان او نو من غلامان خدا شخپو کی ضرورن وئی او تکی او اسلام کا خدا نیشتے تا دا اسلام او گورا قرآن او گورا سنت او گورا چه غلامان لسور ازوی قدر را کرده پا کچری روجه او خورن اول غلام ازاد کا که قسم دی خورده لده اما دی غلام ازاد کا نو کچر مو خد تا دی خو امور وی نو غلام ازاد پا خبر خبر غلام ازاد غلام ازاد غلام ازاد کا او نبی علیہ السلام او امر کرد چه غلام ازاد که غلام نو دا غلامان دا خود آغای دی پارا بہترین کارو چه طور مر جیل که نو خبر یای چه مر کرده نو د اسلام هر یو کار چې دی دا د عقل مطابق دی د نقل نه مطابق دی افمن کانا علی بینت من ربی یا غتوک یا نبی اسلام چې وي په دلیل باندې رب پیغمبره ته په دلیل یې ته په دلیل عقلي ستا خبره د عقل مطابق ده چې مرګ پرې راغلی دی ابسا جتروایي چې پیدا شو ماشوموالی پرې راغلی د مور خیټه کې نطفه و ابه څنګه الهي ویتلو او لګېد د عقل سپه دی یا گواد در برلانا گوانی قرآن کریم ام داوی چه مخلوق طول عجز ده و من قبل مکر قرآن نا کتاب موسیٰ اسلام و پدی مسلبانی چه مخلوقات عجز دی امامن پیشو و رحمت اولائی که دا خلق چه خبر دا اقل نقل وحی او دا وحی مطابق که دا خلق ایمان راڑی پا قرآن بانی او چاچه کبر قرآن بانی دا دلو نا نور زاده ده نمکه پشک ده قرآن نا مخاطبا یا مکه ده پشک که منو داده دی آزام نه قننده قرآن دا آزام حق دی رفتان لیکن داده خلقو نه لاغ من ایمان را دی بیا دجر من کنند قرآن تا ومن اللہ من توق دی غردال این دا آچانا چه جوڑی که فالا با درو دا کزان پیش کولا پیش پخ پر رمانی او بای گوان گوان اولما چه چاو تا قرآن بیان کرو آقا زمانا که اولا الذین دا کتان دی کذبو آران ربی ما چه دروغی پر ربان زن نبی کسی کوله جمعات که به اولاد اللہ کسی بی کوله وی قول اشهادو بای گوانا یعنی اقبرت علماء او بایی اقبرت اشهاد سو کوئی کرامن کاتبین ای بایی سو کوئی علماء اقبرت زمانه دا پی گوائیو کی ها اولای لذینا دا کسان دی چی دروغی پا اللہ با انسان نبی مسئلی کولی پا جماعت کے کسی می سے اللہ لعنت اللہ رضا اعلان روشی چی لعنت دا اللہ پا ظالمان و باندی اللہ دینا ظالمان آکسان یا سدونا چی بنشو بندل که دا اللہ را کتاب نا اللہ تای دی کتاب دا اللہ اللہ کو گوالی وی دی که ہدایت نیشتا ادی ادا گران دی اوم بیل آخرت ام کافرون ادی پا آخرت ام دی دی من کر اولائی کلم یکونو دا خلق چرینی دی چه دان با دخلاتی وما کان لهم من دون اللہ من اولیاء او چر نیشتے دید فارا بیدارلان من اولیاء سو مرضگار یو ذاپ لهم اور عذاب دوچن برکرد دیل عذاب دید پا خیال باندی یا دوچن برکرد دکا نوری منی کول اخپلم با ایمانم ما کان ویستیو نساما نو دی چه طاقت لر داوری دل دو قرآن او نو دی کتون کی دل لاری کتاب او دا آنکتانی تاوان که چولی اخپل داونا و رک بشو دینا آغا چو دی پا دروغبان جوڑا ہوں کی لا جرم ایش شک نیشتے انہم دی چری پاکرت کم دی دی تاوانیان انہا لذینا بیشک آکتان آمنو چی ایمان راڑا ایمان راڑا چی علی بات اللہ وحدا ایمان راڑا چی دا ایمان راڑا چی علی ملغی بیواللہ دی ایمان راڑا آمالی اکنیک بلکہ ورسو واخبتو الارمی آجزی اکر اخفر رفتا اولاکا صحاب الجنہ دا کسان جنتیان دیدے بھی دیکھے ہمیشہ اس مثال دا فریقین دا موحیدی مشرکانو مثال فریقین مثال دا دو ڈالو مثال دو ڈال دا مشرکانو دا موحیدی کل آما پشاندران دو والاسم پشاندرون او دکون آپ پشاندرون کیا دا ورد مشرک تکران دا مثال درون دا دکون دے نرون خپل بیدتی وینی رون خپل بیدتی اوری درون پا خدا چه تو کلاس کی دی آ خدا چه گی وی نو نی دی وینی آنی دی اوری آغا بل سمیع بسیر دی دایو شانتی دی مشترک پا خپل بان خدا بودی
دغل پیر لوی پدی پیران وبات انا غی دن کی کوٹی تا او چغی وبات یو دی وای دل دی بارنا دی وای پیران تی خیر لوباتی پیران تر خیر وبات و سم شوی نغه پیران وباتی خداغه مثال لرونه د کور د قران کله ویل والبصیر او پشا مثال ده لیدن کی اور قرآن چوین دد نظر کلاو شو د باند د فضل د بے ایمان د ایماندار نے او دی اورین کے حالیا سویانی مثلا مشرک کو کون اڑون دے خدل بتلا کر کی نا سوار چول اندری تلا کا نبی مولا سے لار دی مولا سے بتوئی و یدا بدل ترا وصل غوڑی نو اتلا و دل د پے چڑی سر نکاو کو تو من سر د کوٹا شتے حکومت خانہ اور حکومت خانہ من سچتے ہے کہ بھائی یہ پینش پک سرور گھنٹی تیری چڑی سرا ان بیا بغا وچ رو باسو نا بل تلا کرن طالب دا وے کو نکاح در کو نو دی خا کنا تے خوشحال جو دا مولا تے ما تر تر ہو کر نو داڑون دو کون دے کنا کدے لی دوں نو تے بدا کار کو کہ دوار کر تر بس خبر ختم شو کنا اس بت بیا اگا با تر چن ظالم بچے ملاوے گے بیا بس تے ملاوے گے نو دا بتا تور مچڑی تے جگور کتا گور خر وے جے لگا دس کا کا جی کی زورا آیا دا گور چڑی تک کتا گور کتا بنو گور ال استر کی کتا کڑی اول بصیر عدل دن کی او دا اور دن کی ال استوانی مثلا آیا برابر دوڑ پہ مثال کی یو شان دی نا نا افلا تذکر قران والا قران والا دی او جاہل جاہلان دی ای نذای کارنو گور سر جاہلان کارنو کی افلا تذکرون اے والے فن ناخلی تا تو ارے کا لس منٹا لگا رکھا زما چھٹی پہ لس منٹ گور دادا پر ما رکھا تیجو ما دغه بیان د سالور مسائل دے یو مثلا العباد اللہ وحدا دے مثلا نفی شرف شرف العلم ادرے مثلا ترغیب تبلیغ سالور مثلا تسلی لیکن ادوا اصل لی ندی تعلق ایمانیات سر دے اولنے ادا دویم دے تعبیری ترغیب تبلیغ اودار تسلیم صورت کے پر سلور و مسلو بانے واقعات دا انبیاء بیانے فاولا مسلہ بانے واقعات دا نوح علیہ السلام حود علیہ السلام صالح علیہ السلام او شعیب علیہ السلام بیانے د دې دا نو سوال مسلمان یو واقعا نوح علیہ السلام ولقد ارسلنا نوحا فذكر رجلهم نوح علیہ السلام قوم دتا او وی دې ان لکم نذیر مبین یقین زم ستار فار یور کوم که ښکارا الله تعبدوا الا الله عبادت باندې کوئی را لګل شم پدې را لګل مالا چې عبادت باندې کوئی بيد الله نه بچا زیاری کما پتا ابان دادا درد درناک کدبل عبارت دیو کن تو درناک عذاب اللہ در کی فقال مرہو لذین کفرو وی مالدار وقتان چو کپر کرود کوم دادا ما نراک اللہ بشرا مثلنا نوی نمانگ تا مگر با دنگ پشان دارون بای فتوا پار پیغمبر تو کو امی دنگ پشان تے ست مولا خونے سالم خونے ما نراک اللہ بشرا مگر نہیں ہوتا مگر یو بندہ مثلا زنگ پشان تو خو امی پلار خودی مولانو نو چرتا فیرو وما نرا کتا واقع اما مگر نہیں ہوتا چی تابیر اسا مگر آکتان چی اغل لاندی خلق زنگا دے دا دویم فتوہ چی تو خو ستا تابیدار خر ٹھول لاندی دی بعد رائے سرسری رائے والا جور خلق نہیں چو چاہ غاوری ہم بس ہوئے دیٹھی کوئی دیٹھی کوئی وما نرى لكم علينا من فضل اما نجنو تعالى فضان ما سقورا والي بل نظنكم كاذبين من قطاب نقورا يو بل نظنكم كاذبين بلك من قمان كم فتابان درو جن تاب درو وائي تاب درو وائي چه اللہ تعبد اللہ دا عبادت لائك بل سخنش ته یارا تاما دا خدای توب مینا خدای توب بل سخنش ته وی نوار زام و قومات ما خبر را کئی کچرم دا پا دلیل باند را بزنو دا ما خبر دا اقل مطابق دا پیغمبر آدم تنگو اپا من کھانا رب انتیم ربی سطر نمبر آتی با نو علیہ السلام بیج ما خبر دا اقل مطابق دا چی مرگ پر آقل دے دا مور خیٹا کی وقت پر کرن اگر سنگا جترا مشکل کو شاشا خبر را کئی کچر امزا پا دلیل بان دی رب ستان در آق پلنا ار آکڑ ما تو میرا بانتی آر آق پل درم پیغمبری انو زو فاومیت علیکم نو فاومیت علیکم
نو فاومیت نو مشتبه کړو شو پتا د باندې مشتبه کړو پتا باندې ما ته چا مشتبه کړه پټ کړو شو پتا ته مشتبه کړو چا کړه پیرانو نه کارا مودیان نه کارا چې وای نه کړ دی لا مان خدا نه راکنه نو انلزمکم وا اتب اولګم دا مسله تاسو سره پدا تر تاسو بدګړو کې انځما اختر خونیشته او ما مسله خدا ور جما ته ویلا باقی که منه کنه منه زما کار نه او قوم ادم لا تغرو علی مالا نو غنو ستان پدی مسله باندې مال مالم نو غړما مال ما کله اوسه مال مال راکې مال چې خپل ملګری مالدار کما پدی مسله کې مال غواړ نه خانم کدی کې دوه ته چاندې دوه ته بس لاړه خبره خراب شو ان اجر الا الله نہ دے اجر تمام مگر اللہ اللہ سے نہیں اللہ با نہیں اللہ سہم ور دے مال لا پدراوڑے دے کہ او سڑے تیرش دنگ مل گرو کو نو اگے او دل پیش کرو چے سابق پیغمبر کھڑے ہوئے چے لا ترو علیہ اجرن ذا اجر نہ وڑن نو اجر کوئی دا اخرت ہی نو اجر مال اخرت کے اللہ رکھے اجر نہ وڑن تا نا اجر نہیں مال کھ نہیں لے اللہ دا مال لا پدراوڑے مال لا پدراوڑے چے دا شوبے ولا ختم کرا نور دان کٹول اجر اجر را دیدہ کی علم مال رانا ان اجر اللہ علی اللہ ندی اجر دا مگر اللہ سخا وما انا بطارد اللہ دینا منو انی مدو شڑون کے دا کتاو چی من اللہ مسئلہ دا اللہ تعبود اللہ تو اچھ دیکھ لری کتا لاند خلیم و تاو منو ندی اندی شڑون اینا ملاقورا بیما یقین دی بلا قاتکون دی قیق پر رب ترا نو اللہ بند بما تو شکایتو کی یا دی ملاو شیر اق پر رب ترا دا اللہ ڈالا دا دا اللہ ڈالا دا لری کم ولا کن یارا کم قوم تجالون لیکن دوی نما تاتو قوم جاہلان گرہ دو کم آگی و تیستا ملگری رضی لدی دیو تیتا جاہلانے دار پیغمبرانو کار دیں او قوم از ما مین سرمی اللہ سوک دے چیم داد بو کی زمان دا اللہ نا ان سوک دے چیم بچ کی دا اللہ نا کچر دو شڑم دی دا اللہ عذاب با بمارا شی سوک چاک پرس دا نلیری کی زمان دار دو جی ویدہ اللہ عذاب کرا دی افلا تذکرون اول تاسبان ناخ لئی ادنو ام تاتا چی ما تقدانی دا اللہ دی ادا علم غیبم نیما ادنو ام چی دیما فرخت ادنو ام آکتان تا تذدری آیونو کم چی بد لگی اس تاسبستر گو کے چی لئی اتیم اللہ آخرہ چی وربن کی دیتا اللہ مال دام نام اس دراب بد لگی دو تا لکا امام شافی وائی ولولا الشعر بالعلماء يدري ولولا الشعر بالعلماء يدري لكنت اليوم اشعري اشعر من لبيدي كثر علماء تر شعر شعري بدن لگے دے لكنت اليوم اشعر من لبيدي منن بدد لبيد اغلو شعر صابي جو اغنا وذا خشر ما نو از دراما تصدري ادنا ما کتان تا چ بدل استا پستر ہو گئے چی ور بند کی دیتا اللہ مال دام نام دی با اللہ مال دارم کی اللہ عالم بیما پی ان پوتے ما اللہ خبر پا چا دی پلونو کی دی کچر ما دی اوشڑ لہ اینی ذل من ظالمین یقین زبا ما خامخات ظالمان اب اک پرستو نا جدا کی دل یا جدا کول دا گر دا اللہ عذاب لداو تور کول دی دا اک پرستو را موالات دا دی اصول دی ایمان نا دیا ساتھ حق پرد بزن سر وزای کے او تو بسرم وزای کے گئے اب باطل پرد جدائی دا دو اصول دا ایمان نا بائی کارڈ وکے قال وی ریا نوہو نوہا قد جا دل تناف دا اکترا جگڑے دے اکڑا منگ سرا زیادہ دے اکڑا جگڑے منگ سرا نفاتنا بیما تایدونا نرارا منگ تا آغا تاب چتیارے منگ دا آگے نا کچری ترشتیونا نو قال وی نوہ علیہ السلام انم یاتیکم اللہ یاکدے آتیکم بی اللہ یقین رات نبو کی تاتا پا دی عذابانی اللہ کچھر اغواری آنے ہی تاتو کمزور کن کہ اللہ رہے عذاب دمال آس کے نرے اللہ برمان رولی عذاب ببیا بچ نکڑے شئی ولان فاوکم نسوحی آپ آئیتا بذرنے کی تاتا دمان خیر خواہی قدر آدھا کوما تا خیر خواہی استاتو انکان اللہ کچھریو اللہ چی غواری این یو غیو کما چی گمرائی کی پریدی تاتو آو دار آدار اللہ رب ستاتو دی اللہ تا وافات کرے شئی اس ادخالی رہی ہم یہ قولنا پترا آوائی دا منکرین چی جوڑ کردے قرآن اللہ محمد اسلام دانا ہوا ہے کچھر ماں جوڑ کردے قرآن اللہ دانا نبا ماں بانے جرم زمان دے آزے ماں بیدار دانا چاہ جرم کوئی یا مسلسل کلام بے جواب دے قد جہدتنا تا سوئے چھتا ہوا دے
یو اللہ عبارت مسلو چڑلا نو دا اتا جگڑ جوڑی کری دی شر فساد جوڑ کرے نو جواب دار ہے کدا ما زان جوڑ کری آنو اللہ ما لذی سزا را کی اوہی الہ انو ان اوہ شو انو علیہ السلام تا انو شان دار ہے لئی امین من قومی کا ہرگز ایمان راڑی سار قوم نمگر آغا سو قد آمنا چی ایمان راڑی دی فلا تب تذبی ما کان فالونا نما خفا کی گا پاگا ما چی دیدائی کا ان کی خفا پینشے بس نال پل کا اجوڑا کا کشتا ہے بیا نہ دنگ پہ فاضت کیا دنگ پہ حکم بانے دنگ دستر کو بان سمانا دا یو کنائر دے فاضت نالا کسا یو سڑی دتو آئے چی رو دا ستا دے دکان مخ دا موٹر کل رم گور ہوتا یا دا موٹر رم او ایزا و ایزما ستر کو لانے دو تا گورم دا مانا ورا تو خاتب نے ادرخات مکوماتا فا بارد آکتا کی ظالمان دی یقینا دا ظالمان غر کی دون کی دی واس نو الفلکا اجوڑو لبنو علیہ السلام کیشتا ہے و کل مار کلا اے کتا گورا سسو شخص ہے و کل ما مر علی ملون و کل مار کلا مر علی ملون چی تیری دبا یو ڈالا دمالدارا من قومی دو قوم دنا پدبانی و کل مر علی ہر کلا چی تیری دب پدبانی یو ڈالا دمالدارا دو قوم دنا سخیرو منون ٹوکی بے اکڑے دتا رہا ہاں بے منگ نوی چلی وانے رے اگر پوچھا کشتا ہے جوڑا جسوے آیا بیدا ہے اگر دے ترو سجد پیغمبر خود لودے ہو ترکانو خاتے وے نو قال ہوئے او بھائی نوال اسلام این تسخرو مننا کچرتا ٹوک کوئی دون سارا نیقینا منگا با ٹوکی اگر تاس سارا اگر سنگ چتا ٹوک منگ بر پرمو خاندو بیا فتاو فتالمون ذرا جی پوہ بشی تا تو پاگا چا چرا بشی تا عذاب چی رسوا بکی اغلا عذابی موصوب پر خیزی سر دکا سو کس میں عذاب دیں یو لی رفی درجاتی ایو لی دفی سیادی یو لی فارد رسوا کوری نستاز بان بدا عذاب دا دفی سیاد دم دیں لی رفی درجات بین دا بتا سو شرمی خان واحلو علی عذابون اواقی بشی بدی بان پدا ویخلو علی او واقعی باشی پاقبان عذاب مقیم ہمیشہ پتہ بتو لگی حتی عذاب جا امرونا حتی کہ کل چراغ دنگ عذاب او جو شو تنور وہ منگا سوار کبھی کشتا ہے کہ من کل ان دو جین دا ہر یو قسم نا اس نے دو دو ہر یو نمراد اگر پالتو زناور دیا کور کی چھتا تھی دانے چھے ٹول دنیا زناور پواز اگر کو شبر آگر لٹول دنیا زناور دیا سور کشتا ہے وہ بیانو وَآلَكَ أَسْوَارَكَ أَخْبَلَالَ إِلَّا مَقَرْ مَسْوَارَوَا مَنْ آقَ أَهْلْ سَبَقَ آلِ قُلْ چِ تِرْشِ فَغْمَانُكُمْ دَعْتَامْ وَمَنْ آمَنَا أَسْوَارَكَ آتُو چِمَانْ رَارَدَ یعنی آتُو چِمَانْ رَارَ أَسْوَارَكَ وَمَا آمَنَا مَوْ ایمان نو رارد نو الاسلام صلی اللہ قلیل مگر لگو لگ سو رہی لگ دوری چ بیون نظر تھڑوش بیر دا سی نو اللہ سکا سان جار دلس سن اللہ اندی نو دین ہم ثابتی کی چھے نوح علیہ السلام ترد نور خلق ایمان نور آوڑے آگا حاکم چوئی اتیا کسانو ایک زوب دے کہ دے شیویم اتیا اللہ تا فتح بلدہ راضی و جالنا دوریتہو ملباقین آو اگر دور منگا اولاد دنو اسلام ہم دے باقی سور سا پاس ستا ترکی و راشی واو یا کے نو دلتا ہم و ما آمن واو ایمان نور آوڑے نوح علیہ السلام تا مگر لگو کارو اتیا کتان وہ ترشی نو پا نانیم سو کال کے اتیا کتان دا ہو دیر کم دیکھنا یعنی پا سل کال کے اتا کتانو نشو انی ان ربی یقین رب زمان لغفور رحیم وما آمنم آمنم اللہ قلی وقال ارکبو اوی نوال سلام سوار شئی وفار تنور جوش تنور جوش ہو سمانا چی تنور کی اوبر ہو دی تنور پا عربائی کم باتا تنور آئی پا انگلیش کم تنور آئی پا پختو کم تنور آئی اردو کم تنور آئی پا دی کی خلاف دے چی قرآن کی غیر عربی الفاظ تے بعد خلق کو اشتے یو دا غیر انداز ذکر کئی تنور مگو نا عربائی پا قرآن کی غیر عربی الفاظ نشتا مگو دا تنور جے نمگو دا تنور دا تلپت دے چی دا پا عربائی کم تا تنور وائی پا پارتائی کم تا تنور وائی پا انگلیش کم تا تنور وائی پا اردو کم پا حسان سکر ارت کو تنور وائی نو دا لفظ دے دا عربائی نو کستا پا پارتائی کم اردو کی تنور دے نو دا آنے چی دے کہ دا پارتائی لفظ را گلے قرآن عربیان دا عربائی کتاب دے
عربای جب کرا گلے وقال ارکبو پیام اوی موس انوالی تام سوارا چاہی پدی کشتا ہے کہ پدا تیار کے چیمدار غفتون کے ادار لانا نو پدا تیار کے مجریا تلل دی کشتا ہے پیمدار دار لابانے تلل دی کشتا ہے دی او در دل دی کشتا ہے وقال ارکبو وی نوال سلام سوار سے پتے بسم اللہ پیمداد دا اللہ بان مجریہ تردی کشتائی دی او دردل دی کشتائی دی زمان پوکم نام یا قارر کہو کیا سوار سے پتے کشتائی کی قائلین بسم اللہ پدا کر کچھ ان کی دی بسم اللہ پیمداد دا اللہ بان تلل دی دی او دردل دی دی زمان پوکم نام دی ان رب دی لغفور رحیم مجرے بسم اللہ مجرہا و مرتاہ مجرہا مجرہا دیکھتا پیزا لشپار سکراتے سنگ ہوئے ان ربی لغفور رحیم یقین رب زمان خواہم خواہ بکن کہ میں ربان ذاتے ویت تجری عرقش تروانا بیم پدی سرا فی موجن فچپوکی کل جبالی پشان دورو ونادا نوخران ابنہو آوادو کنو اللہ اقبل بیتا وکانا فی ماظرین او دادیے پکنارا دا کشتا ہے وکانا فی مادرین عن سفینتی عن سفینتی عن سفینہ دا کشتا ہے یا کانا فی مادرین عن دین ابی او دے پک نارا بانے ہیں دا دین دا فلارنین مشرکو ویوتا یا بنیو بچیار ارکب بانا سورشا منگ سرا مکی گا دا کپیران سرا قالاو ایزوی صحاوی علاجہ بین ذر چرا بچمان دیو غارتا یا سمنوی من الماء چی بچ بکی ما دوبونا ہمیشہ دنیا پرستو پا مادیاتو بان ایمانی ما بغر بچ کی غارتا باوخی جمع قالاو ایزو علیہ السلام لا عاتم اليوم نشتے بچ کا ان کے نرازے من امر اللہ اللہ دارنا اللہ الرحم مگر رحم کون کے ذات دیدہ شبہ اشکال لے جو عاصم اسم فائل لے امر رحم اسم مفعول لے تو استثناء دا اسم فائل نا جس میں مفعول ہونے صحیح کی گی نمانگ جواب کوئی چیز نا امر رحم دے پزائد اسم فائل کے واقعے دے یعنی فماند رحم دے خواہ اللہ رحم لا عاصم اليوم نشتے بچ کا ان کے نرازی دا اللہ دا اللہ رحم مگر رحم کا ان کے دا بلتو نشی خلاص ہو لے یا عاصم چیزا پماند اسم مفعول کا امر رحم بفقبل معنی شندہ سے بچ اوی نوح علیہ السلام نشتے بچ کی دون کے نراز دا اللہ دا عذابنا اللہ المرحوم مگر چی رحم پی شوی چی اللہ پی رحم کری عقیدے والا سمک کری وحارا بین امر موجو اواقی شوا پمین دوارو کی چپا فکانا نشد حضی من المغرقین دغر کی دون کنا وقیلہ ویلشی یا اردو اوز مکی ابلیعی ماکی ان غرہ او بخبلی راہ کا ان غرہ یعنی راہ کا او سان او اسمان اقلی بندی کاؤ با وغید الماء او کمی شوی با وقود الامر اپورا شو حکم دارلا وستاوت او در دا کشتیالا جودی پا جودی غربانی اویلی شوی بود دلیل قوم الظالمین علاقات دے فرد قوم ظالمانو ونا دا نوحن جودی اسبحان کے اغر دے صحابہ اکراموں کے بعد خلق اغر داگی اغر ٹوٹی میٹی اغر ایلیدلی والتا کے اس خلق کی کشتہ میں جوڑا پنیٹ کے جوڑا کرے اولوی شے جوڑ کرے دا وہی دا نوح علیہ السلام کشتہ پا گئی او خان دی اس نے سنی آواز مری اس سے پکی دی آسی زان نے جوڑا کرے وَسَوْتْ عَلْ جُودِ او در کشتہ پہ جودی غربان دے او ویلشو بغدر لقوم الظالمین حلاکت دے در فارد قوم ظالمین بودن یعنی لریوالی دا اللہ در رحمتنا این حلاکت در فارد قوم ظالمان وَنَادَانُ غُرَبَّهُ افریادو کرنو علیہ السلام پر اخفلتا ویوی ورہ بزمائن نبنی من آلی یقین زمازی زمان دا آل نرے یقین ساواد رختیار تاویلی ہوا اچستا احر با بچکو ما وان تاکم الحاکمین آتے دیر خبی طرح پیس لکا انکونا قالو یا اللہ یا نوحو و نوحا
انه دا زیستا لیسا من آلکا نیستا دا آلنا داستا آلنا سکزی ولی انه عمل زو غیر صالح یقین دے عمل دے ننیکا انده دا عمل خراب دے مچی عمل خراب و عقیده خرابا نو دا پیغمبر دا نزویلہ نو تکنن فیسر نوح بابا دا بینشست خاندانی نبوتش گم شد ساگی از خوابی کافر او دیچن فائنے کان گرفت مردم شد فیسر نوح بابا دا بینشست نوح علیہ السلام دیئے ناکارا خلق سرکی ناس خاندانی نبوتش گم شد دا پیغمبرائی دا خاندان نا ختم شد جہنمی شد ساگی از خوابی کافر او دیچن دا خوابی کافر سپے یو سور دی پای نیکان گرفت مردم شد دا نیکانو خلق اخبو که کین آسان مردم شد زنده باد شد ور پا قرآن که اغیات شد زنده باد شد او دا بدبخت دا پیغمبر دیه دی او تبا برباد شد صحبت تالی تورا تالی کنا دا و صحبت سالی تورا سالی کنا دا نیکانو غلط خلق و صحبت که عبادی خراب کی او دا خو خلق و صحبت عبادی خکیم دارنگی گیل خوشبوی در امام روزه رسید از دست محبوبه بدستم بدو گفتم که مشکی عبیری که از خوشبوی دلاویست تو مستم با گفت اگوی که اگوی چیز آقا خواهیم آقا خواهی ما با گفت من هما خاکم که هستم ولیکن مدت با گل نشستم اگا خوار مخصور از گل سر ناسم نو جمال هم نشین در من اثر کر دمال گری اگا کلوار داگه غبی پا ما که اثرو کن وگرنا من همه حاکم که اثرم دا اگا خوار ما چکمو نو چی خو خلق ترکین قرآن تکی ناستی نو نن چی تاسو ناسی تاسو بان یوخ رحمتون را وردر دیر دیاد بی انتها بی انتها دویم دادا چی فرختی تاسر ناسی چا پیر داد قرآن داد احدیث و مضمون دیگو رہیم بل اللہ فاق ڈاریک ستاسو دار سینی دا اللہ دوستین و سرچادو شوا دی طرف ستاسو اخلاق و میر میں مزیدار شی نور کارو بودیر شی نو کتاب بل دادا وقت خراب کروے نو سب ہم گٹ دیو کچرچان سردان سو پوڑران سو نیلہ پوڑر چرس باسی دکڑو در دا اسڑی توب بس دکھئی کنا دا انبیاء واقعات موارد سوز دا مزیو دارنگ نور دا نوح علیہ السلام دیو پا نصب پوچا تو لیکن چا عمل غلطو نو غلط خلق سرکی ناسا فلا تسألنی مالی سلک بیلمن نو سوال مکو مانا دا آغا چنی تالف ایبانی دلیل مصرح انی عزوکا دا نصیت کم تاتا انتکو لیال دا تکون چنی شتا ملال جایدی ناپویانو نا دا ناپویانو خونی کار دیں چی دا سی اسڑی دفعا سوال کئی دا سی کار مکو بیا پدید آبانی مودودی کیوئی نوح علیہ السلام پر جذبہ جاہلیت راگلو اید زوید پر سوال کرو قالوی نوح علیہ السلام ورہ پتاوی جذبہ جاہلیت پتا ذکر آرستا پیغمبر شانو نو پیغمبر جاہل خوتی قال ربی انی اعوذ بکا وی نوح علیہ السلام ورہ بابا ما دا پناہ غرم پتا تران دادی خبر اسالا کچی سوال کم تانا مادا چنی مارفای بان دلیل اگر چرت بخنو نکی ماتا آرام نکی بما بانے نشم بدا تاوانیانا قیل اویلشو او نوحای بیت بی سلامینا کشا پا سلامتی آتر دنگ طرفنا و برکاتنا لیکا و برکاتون دی پتا بانے و علا اوم امین و برکاتون دی پا اغا اومتون بانے من مندانا چی تاتر دی نظر حدری بچو سرپا اصل کی دادا بچو پا شاک چکم دغو اگی تا اشارہ کوا اشارہ کرو او بیا وومن انور امتون دی زرش پیدا ورکو آئیتا پا دنیا کی بیا با کشک بیا یاما سوم اوپر ایسی دیتا دنگ طرف نازار نرا نو آقا خوطر کپران خوطر نو اثر کی دیکھ اشارہ شتا دی بچو پا دی شاک کم امتون دی نو سا آقا دی شاگا ستا تا بیدار دی نو پای با رحمتون دی برکتون دی او کم چی دادا پا شاک اگا بیمانان دی انا ایل با عذاب ورکم تر قیامت پر چطور دی مم مم آکا داخل فیا کل مؤمن الی امیل قیامت قرط گوئی پا دی آیت که ار آقا مؤمن داخل تر کمی دی دیس دا اللہ ترمنا چی برکتون دی افاغبانی سلامون دی دا اللہ ترمنا
او دغه بل امم په دې کې هغه ټول شامل دي چې کوم خلاف دي. تلک من نقطه صداقت نبی اسلام، تلک من انباء الغیب، دا واقع چې بیان شو نوح علیه السلام، دا د اخبار د غیبونه نوح یا الیکا ویکرم لی تا تا ما کنت تعلم انت، نبی ته چې پوی دی په دې باندې ته انستا قوم من قبل آدم مخکې دی قرآن. یو علم غیب دی، انباء الغیب دی. علم غیب الله د الله صفت دی، او انباء الغیب دا الله ورکوي. نو بعض خلق پدی پون جو نبی اسلام لے علم غیب اور علم غیب وہی چا نور کئی عالم الغیب اس حکم نشتے ہاں انباء الغیب اور کئی دی غیب و خبرونا دیری ور کلی لکا دعویٰ کہ نبی اسلام پر علم غیب نوا نو اللہ اللہ دی خبر رکھا اس نبی اسلام دا دی علم غیب نراواتا نبی اسلام لے منگلم راواتا دی غیب نمنگم آوری دا نو فاس بیر ہاں نو صبر کوا یقین انجام لے دا فرد معاہدی نو اس دوی مواقع پڑھن بھائی مسئلہ دہود علیہ السلام علی گلہ منگا آدیان تا یو دینا حود علیہ السلام نویدہ وقومت ما عبد اللہ عبادت اجزا اقسامو کئی اللہ علیہ نشت اللہ بے من علان دے ایت آجت برکون کے بید اللہ نا دے ایس اللہ نی تاسو مگر درو جرون کی وقومت ما نقوان مستانا علی پدی بیان بانے اجرن سمزدوری ہر پیغمبر دا ہوئی پدی رہبان مدارک خلقی و امام رسول اللہ واجہ قومہ بیہاد القولی اسے پیغمبر نے کرشے مگر اکبر قوم تا مخامر شے پدی قول باندی چلا اثر گوالی اجرہ ولی لئن شان منسیہ دکھر پیغمبرانو کار خیر خواہی لٹھولی ونسیہ تو لائم خضوها اللہ حسم المطامع او نسیت خیر خواہی آغا سوک نشی کولے چی آگا کی تمہی دبلنا آگا تاڑ نصیت کولے شی چی آگا تمہ دزاننا لرکی نشی بلنا تمہ کئی آگا بس خیر خواہی لٹھائی دبل آگا خپلہ خیر خواہی لٹھائی آگا بس خیر خواہی لٹھائی اور رختیاوے لے نشی نو اور رختیاوے نشی چی سوک رختیاوے نا پا خیر خواہی لٹھائی نو رختیاوے نشی آگا کوئی کہ رختیاوے نو بیا مار چاندن را گئی بیا مار تنخان را گئی افلا تاقلون و تاس کی اقل نشتا او قوم از ما بخنا وارد رفتانا تیر گناونا تور تیر ستای سمتو بیلے بیارا گردن اتاتو اللہ تین دا اللہ کتاب تا نراو باور ای پا باران پتا ما مدران پیدر پی ازیاد بکن تاتو امتی سرد امتو ساتو اولاد بلدیر کی اما وار اتاتو مجرمان نوی دای او حودا تاراتلنی کری منگ تا پا دلیل باندے آنی امانگا پری خودون کی دخ پلا جتراؤن دو وجد وی ناستانا آنی مغستا بانی مان راوڑن کی وی شہر وی وائی بر مشرک که غیر راتج دا سجدہ بے حجت کنا دا بارتل گویا دا که ماجیتانا ببینت مبین مشرک تو بانی اپسوس دے چی غیر لسجدی که بی دلیل پایس دلیل اپی غمر توی چی تا منت دلیلو خواه فاتونا بی سلطانی مبین نو دارنگی فما ناہنو بی تارکی آنیو منگا فری خودن کی دخلو آجت روانو دو وجد وینا استانا فما ناہنو لکا ممنین آنیو منگا ستا تصدیق خون کی انہ قولو منگ نوائیو الا مگر دعوائیو چی اے تراکا بعض آیتنا تکر بدر کی تاتا بادنگا جت روان بدا کتا دا خبر کے اولیاء پتہ اللہ اولیاء بدی ہوئی تباب دیکھیں قال ویر حود علیہ السلام انی اشد اللہ دگواکم اللہ اگواو تیز دب بیدار احمد آنتا شرکو اتدران جوڑے اللہ تر بیدار لانا نو تدبیر کئی زمان مارا ٹول بیا مالا مولاد مرا کوئی پی بابا بر ٹکر رکھی نبی علیہ السلام تیم ویلیوں سور زمر آیت نمبر 36 کے ویخویبونک باللدینہ ایرائی تا پا کسان چیزا اللہ نا بغیر رحمت کئی ار زمام تیم بیلو ویا زمام اما تا تقل برس والجزام ار زمام را اگلے نبی اسلام تا مجد نبی تا ویتا دیو پیجن حضرت سلامی اکو نبی اسلامی نا ویش پار اس کالا مکی ظلم جاز میل بیلا کتر اگلے ویتا نا تا مسئلہ کولا او تا بے ایوہ الناس قولو لا الہ الا اللہ تبیہو یو بڑا وقت پا جولا کانی نیولو اور اس نے واقعا کان راوئی سا پر املا بیتویشتے
په زور باندې تا به غته وکتله او تا بیا مخکې روان شوې. نو د بلې خیمې مخې ته به ودرې، تا به ایها الناس قولوا لا اله الا الله تفلحوا، ووایه دا کلمه چې بل حجت وانی شه بې د الله نه کامیابه شئ. نو بوډا بیا کړ راخلاص، حتی چې زما د خیمې مخې ته رالی چې تا د آواز وکړه ډېر په مینه ډېر په حوصله، ایها الناس قولوا لا اله الا الله تفلحوا. بوڑھا جولائے تلاش کا کھائیں رہو چلو ماں تور تلاش کا ماں تور رہتا میں بوڑھا سر دلاڑ کت کلاس اگلا سوچت کہ میں بوڑھا سر دلاڑ کت کلاس وج دن دے اگر ماں تو اگر پوشش دے ماں وج دی تو کانے پہ جولائے کی اگر ماں تے بد بدو کتن اور تا ماں تا دیر پہ مینہ محبت اگر تبخ کروان شے اگر خبر ماں اگر وقت نو مند لے نو اس ذرا اگلے ماں تا خبر اگر کد ایمان رہا نبی اسلام تا کلمہ ویلا اگر ایمان رہا روان شوی چرت رہی وی زما کلی تا وی سلا وی دا مسئلہ کوم وی طاقت دیشتے گا وی زما دور طاقت دیشتے دای تون کینی نکینی چی دون پاتی پا ما دیر مین دی قوم وی سردار ما یو خواهر شد حالتا چی تلی اقی تیویلی ایو انا تو قولو لا الہ الا لا تبلغو او تاوی یا زماما اما تا تقل برت والجزام و زماما دا برگی مرد نیرگی ادو جزامنا برگ بدی کی اپا من بدی کی دا سا خبر که تا خبر مکو گرے آگو منی نشو آئی کان روا آزا ویوشتا پزای بانی شکتو نو دا تا تا بموئی چی دا خبر مکو گرے نو انا قول مگنوائی مگر دا چی ٹکر بدر کی تا تا بعد اجر توان دنگا بدا بعد ادھا کبھی چی ٹول خودی ٹول خو خلق دی دیر خو خلق دا بعد بگی لگا زورور دی تو کوریا بابای دی دے پا خیال بانے بعد بند بدماشان پہ اولیاء ہوکے یرک دے گت وڑی جنڈی را بابا دے مڑی یرک دے آگا انہی را گت پانا ما تکڑا دنگی امالگرہ و مولانا عبدالرحیم سے سواتا آگا کوئی ترائے منگلہ کوئی کوئی کو خاندر یو چلو شا پی آب بلد روان ہوا یہ دنگ پا کلی کلی سرخوا کے اوکل ہو نیائی کی اولا کنو آگا یو زیارت وای کی چرته خوز دی اون وا دا کور نه ایت خطر یو دوا کور را شو ګل نه را وګور دی نه لاته ما چې نه پلاز را باندې دا خلاص ما ته چی غو دی د الټه سی واوی اج سپی بچی د خر به دا تمام ول نه چې بابا کور بند را شو کې غوز بند را شو کې وګور لا سلامات وی ما ول ما ته چرو خبر کوم وای کنه وی ما دې چې دا اون کستا وی کنه او دا زی زماوی ادا دا دوا کور را شو کول ونه نو تا نو تا به لاس مات کرو یسو که مات کرو تو چی کهید مات کرو زه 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 پنجور آقا باید زه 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 وی ما چیز تا تولا بلا سوار را قدید دور آور رکت دارم ما تو خورا دب بار کرد تا برا آمد خر بچیا دا ولی تانو دیر ظالم ده که پا دو غزان وانده ما شم لاس باتی خدا دی وی خوب آسا نو تا کرا بایر که لگه تو کوریا بابا ده گوره نو دا سنگه ولی ده چه پا دو غزان و سڑه ملائی پا پانا دو اونی نا پانا ما دا گنا دی مڑایی که جنڈی لگه گوتی وڑی دی مڑایی دی دا کم بابا دی دا کم ولی دی دا خو ولی نی دا خو بدماش دی قال اینی اشهد اللہ وی او در اسلام دا گواه کم اللہ گواه او سی انی دی چه ما بیداران دا نا چتا سی تداران جوڑی بید اللہ نا نو تدبیرو گئی دا ما دا مار کول دو دی بابا گانتا چه مار تکر را کی سو ملا تنظرونی بیا مالا مولاد مورا مرا کوئی انی توقعتو علاللہ مادان سوارے پا اللہ بانے چی رب زمان دے رب ساز دے ما من دابتن نیشت دیو جاندار اللہ ہوا آخذ من آتیتیا مگر دا اللہ نی ان کے دا کفر ہے داگ دے این دا تیچو مالا بٹا کر رہے گا زمان دا کفر ہے زمان دا رب پلاس کے دا حضر دا رب خادم ما دا رب دا کتاب خادم ما نو کمالا اور خوٹا کر رہا کولی جی کرا کئی زمان رب بیالا برابر کی ان ربی علی صراط مستقیم یقین از مارا پلارا نگاده استاز رب غنی نده چی دا و دای وسیله دا و دای دا قده مور دا چوک ده نده مارا پسیل لارا یا اللہ مدد وارد دا مارا یا اللہ مدد استا رب دا فلان کی برا برکا دا فلان کی بوسیله دا مارا دا غنی فاین تولاو پس کچر تازو آختی فقد ابلاغتو کمار سلتو بی یقین امی رسول تاستا آغا چلی کلشن پاقی بانده تاستا او پاتی رستو براولی رب دمائی اقوام تاز بتوا کی غیرکم بیس تازونا اتا نقصان شور کل دین دا اللہ تسیشے زان لا نقصان رکے
یقین را تو ما پارسید با نگبان دے ہر کس چراغ عذاب دمگا نخلاص کم حود علیہ السلام آکتان آمنو ماو چی مان را رو دن سرا خلاص کم گا پی میرا بان تیاسر دخ پل طرفنا اخلاص نکردی دازاب سخنا و تلک آدن ادعا دیانو جہدو بیاترا بیم چینکار کو پاتون را خپل باندے اخلاف کرو دو پیغمبرانو دیو پیغمبر خلاف در طول پیغمبران خلاف دا وَتَّبَعُوا أَمْرَ كُلِّ جَبَّارٍ عَنِيدٍ او تابع شده حکمدار او سخ دشمن دا اللہ اگر دشمن سوک ده مشرک بیدتی دا اللہ دشمن ده آدوی موزور پتی کی کنا وَتَّبَعُوا فِي آدِ دنیا اور پتی کلشب دای پتی ودی دنیا کے لعنت اپران دی قیمت دن نبشی دا دلعنت اللہ ان عادن کفرو خبر رای کن آدیان کپر کرو پر اخفلوانی کپر پر بھی کپر نو کو کپر کرو انکار کرو فو اولویت در اخفلوانی نورو سر شرک کرو اللہ بود دلیات خبر دارا حلاکت دن فرد آدیان چو قوم دو دل اسلام ادر مواقع پڑن بنای مثلا ویلہ سمودہ خام صالحا اولی گلمان سمودیان تیو دینا صالح علیہ السلام نوی دو قوم از ما عبداللہ دیبارت اجزا اللہ لو کی یارا تمر اختائی توب من اختائی توب اللہ لو کی نیشت تعالی دے ساجد ترکون کے بیدا اللہ نا دی اللہ پیدا کری تا دزمکینا آباد کری تا فدے کے نبخنا قوڑی دا اللہ نا تیرو شرکیاتو دا تیرو غفلتنو سمتو بیلے بیاراو کردے اللہ تیند اللہ توی تا یقین رب تمہا قریب نزدے دے مجیب قبلوں کے نتجے بلہ دے نو آیا اللہ نزدے نہ دے تچی وہ تیلے لٹے نو آیا اللہ نزدے نہ دے نو تچی وہ تیلے لٹے نو اللہ مجیب نہ دے او قبلی دارچہ قبلی وَإِذَا سَعْلَكَ عِبَادِيَنِّي فَإِنِّي قَرِيب اُجِبُ دَعْوَتَ دَعِذَا دَعَانِي فَلْيَسْتَجِبُ لِي وَلِمُنُبِي لَعَلَّمْ يَرْشُدُونَ سُرُ بَقَرَائِ سَوْچَاسِ كَتِرْشُون اللہ قریب ہم دے ہم مجیب ہم دے نوالی بلنا غواڑے اوئی دے وہ سوالی قد کنت فینا مرجون قبل آزا و تاکتر ویتا پا منگا کے زائد امید مخیر دینا تانا خود من دیر امید دنو من خوش تبا کلی کلی مسئلے کے دا او دست با منگ تب مسئلے کے او دست خلق خراب دے دا مشرکان دور مرم دست خرابی او دست خلق خراب ہے منگوی چیتا منگ تبا او دست مسئلے کے او تا منگ تبا چطر ہو جی فضائل بیان کے نو تیلت دا ہے او مسئلے دکھنے دا اولیاء دا قد کنتا فینا تا تا مویرتانا او دنگ دیری امیدونو چیتا گل باہر تا دی نو تا منگ تا چر تا خکولی مسئلے راڑی نیل تا منگ تا دا اولیاء و دشمنی راڑا منا اتا نها نها تا منگ منا که انا بودا ما بودا باونا دی بارت دانا چی بات بے کدنگ مشرانو ویننا لفی شکینا ایقی منگا خام خف شکیو دانا چی ترا بھلی منگا آئی تا مورید دا شک دے چلالا تیواکی دن کے دے اوی سالی اسلام او کم از ما خبر راکی کچی ریم دا پا دلیل باندی رب دا ما خبر دا اقل مطابق دا چی زواما مخلوق آجز دے دا مرخیڑا کی آجز مشمول کی آجز دو زوانای کی آجز دو بڑاوال پر اغلی آجز دے مڑ شیل مڑا واتا نیم رحمتان راکڑی ماتا اللہ دا خبر دارا میرا بانی یا نفیغمبری نو کدو دا دی فیغمبری بیان نکم دا دے اقل بیان نکم دا توحید فمین سوری من اللہ نسوک دے چی بچ بکی ما دا اللہ نا امداد بکی سوک مزما دا اللہ نا کجر دا خلاف کم دا اللہ فما تردیدوننی تا نزیاتوی مالا غیر تخدیر بیر تاوان نا او قوم ازما ها دین حقت اللہ دو خدا اللہ را لکم آتانا تا دو فارن خازما دا حقانی ریادا اللہ دا علویتا چی اللہ بی اسبابو شی پیدا کئی فضر ها فضرو انفری دیلا چی خورا کئی پس مکر اللہ کی اللہ از موڑی دیر پر بدای کوار روالا نو با نیسی تا تو عذاب نیزی یعنی فورن فا قروا نو دی زخمی کرا دیو خیلرا نو اوی سوالی اسلام فائدہ وقتی پر کورن پرو که صلاح تا ایامینا دری و رضی و دریش پی دا وعدہ دا غیر مغزوب ندر اوجن کرش پی فلما جا امرنا ہر کرا چراغ دنگ عذاب نجینا صالحانا نو خلاص کمم صالح علیہ السلام اخلاص کرو منگ آکتان آمنو موچی مان راو دا دسترا پر میرا بان تیاتر دخبل ترامنا ومن خیزی او بچ کرو منگا در سوائد دا غرازی دا عذابنا ان رب بکی قن ربستا
والخي الذي دال لاري طاقت والا وغالب ذات وغذا الذين ظلموا ونول آقاتان چه ظالمانو ونول چغي فاسو في ديارم جهاتي مين نو گردل پا قرقورن کے پڑمخ فرات تباشو تباشو پناشو نسل ختم شد کالم یغنو فيا تباشو نو تدری فریکلی کی نسل ختم شد الا ان ثمود خبردار یقین سموچی کپرو ربم کو پرکڑو پر پ یوال در خپل باندې کو پرکڑو پ بلند در خپل باندې الا بود ال ثمود خبردار هلاکت فر ثمود یانو اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن بیان د سرور مصائب ده یوم ترى لبات الله وحده ده مثلا نفی المغیب مخلوقاتنا ادرا مسئلہ ترغیب کے تبلیغ اصلورا مسئلہ تسلی نبی علیہ السلام دا پدی سلورا مسئلو بانے واقعات بیانے واقعات بیانے دا انبیاء ہو اولا مسئلہ بانے واقعات سلور بیانے دا نوح علیہ السلام حود علیہ السلام صالح علیہ السلام او شعب علیہ السلام دویا مسئلہ بانے واقعات دو بیانے ابراہیم علیہ السلام عدلو صلی اللہ علیہ وسلم چونکہ راغی پزار فرشتوں نے فی جان دے دیں پدرے ماں صدر ماں صلوانی وہ آخر آڑی آخرہ کے دا موسیٰ علیہ السلام چیڑا مت انگو گو راغ سنگ مسئلہ کرے حضور ظالم تھا اور اللہ اغلا نجات ورکے دشمن تباہ کرنے ستا دشمنان بم تباشی او طالب اللہ نجات در کی پا اولا مسئلہ با اندرے واقعی بیان شے دا نوح علیہ السلام دا حود علیہ السلام صالح علیہ السلام او در سلورم واقع پاتی دا او پا دی منز کی پا دویم مطلبان دو آخی راڑی دا ابو الانبیاء دی ابراہیم علیہ السلام کی او را ابو الانبیاء رے سوار در پیغمبران پا اولاد کراغلی دیر لوی درجی والا پیغمبر نبی اسلام پا دویم نمبر کے دے لیکن اگر پا ظاہر فرقی نی پی جندی اس خیوال علال کڑے رے او دا آگئی نے پڑے کیا رم را راغلی چگندہ پا بد خیال راغلی حالانکہ پا خ فرختین دی پیجان دی بل سوک دی پیر سوک دی چاہ غالم الغیب شی بل سوک دی چاہ غالم الغیب شی وَلَقَدْ جَاتْ رُسُلْنَا عِبْرَاهِمَ بِالْبِشْرَا فَتَا اکتر آگلی دنگا استادی دنگ فرخت دی عبراہیم اسلام تا پس دیر باندہ لکھ نوی دی سلاما السلام علیکم قال سلام عبراہیم اسلام وعلیکم السلام فما لبیتان جا بیالین حنیث مدرنگ تیرنک عبراہیم اسلام چرات لیوکر پیوس خی رید شیوی بانی سوربا بلدا کی سمین رای حنید بیعیدن سمین سوربا مو سمین سورب تایی او حنید رید کڑی مو پانگار بانی چیس خیو می ابیا رید شیو می نو اگر بڑیر خوان که کنن ادا آغا میل بانو لکڑو چی اگر پی جندل نداد ابراہیم اسلام کمال لے ادا کشید آغا پا اولاد کراغ لے چی میل بان دوستی فلم مر آئی دیا ما مر کار چی ویلی دلاتون چی نرا تیرل دی اسخی تا دی خوراک تا نکرم ناشنائی و گرال دایی چی دی جور پا بدخیل را گردی دکا پا خواه کف کافرانو لیکن بعد کارون که دی غیرتو یو دی غیرت کار دایی داو چی دی چا دوڑای بیو خوڑ اغتا بیا نقصان را توی ما در دوڑای خوڑ لیا چو با بیچا کروس کلی وی نا بس ما دایی دی کورو بس کلی دو بدا سنگ نقصان را اوس دنیا دور بی غیرت شوی دا چو دوڑای بتی نو خوری اچروانی بلا رکیولی پولس برای چی روڑای با تیوغری بیا چروانی کی اٹکڑای واتوا چی دور بی غیرت خالدی آغای نبراہیم اسلام پا دی وجوانی ہو یاری دا چی دا جو پا بدخیل را وجہ سمینو خیفا اپڑ دیکھا پدڑکی دی نیارا وجہ سمینو پٹ یاری توائی چی دا پا بدخیل را دی قالوی دی لا تخب میارے گا منگلی گلیشیو قوم دلوتا اسلام تا نو فرختوں سن پتہ لے چھے اڑکی یا راگلی وا نو فرختی سن پوچھ دے پڑکی یا راگلا نو بیاوائی یا راوائی خدا بہت ہوئی دی کلوی رنگ کے بدلے رالے دو کویت کیوں ماں 1988 ہو غالباً ماں دے شیخ کتاب مزان تروڑو یاو پکے آل عرفانو نو آل دے مولاب دے ستار خسڑے ہو اگو توحید دیر خو بیانو سنت بے بیانو رد دے شیر کرد بیدا دو بے دیر زیاد خکو نیوراد اگر تو خوشحال شد نمو آتیم رو دلیو شیر آنم دلان نمو آلی کتاب را دا غال اسفان مہتاو گرو ویدا چاری مہتیو گرو اگر واقعستا بلی رمال راکن واپاس مہولی مہولی غلط ہو سا سپک غلط پینا شو ایسا
لوگوں نے پکوا نمائتے دے پی جندہ سوک دیں یہ پاکستان علم دیں مائداد دنیا تو دلوی لا لا شیخ ویلی دلوی علمان شتے مائی پا مصر کم نو دے مصر و مائی مصر کم سوک نشتے وی لا شیخ دا سوی مصر کم دلوی علمان دی نمائتے خالی میں کھانا بھی آو مطلب تپوسو کم قرآن کی ہوکا نمائداد دا ہوتا ہوئی چی فارقی سنگ دا پڑا پوشے نو دک خبر رو پڑا چی خدای بہت ہوئی لی ماتیک دا خدای بہت ہوئی لی دا امکان شتے خودی جو قرآن کرے کن تو خالی میں اس رو باسا وی یار پا رنگ کی بے پر کرا لی مائی رنگ کی پر کرا لی سڑو یاری کی رنگ کی پر کرا شی مائی خدای جواب کرے دے او گورا تفسیر نو سا دا مصر وارا او گورا مائی آگا ما آتا ہے چینا بس دا غدی نو نما آتا ہے مائی پخولی وطا ہوئی پخولی وطا ہوئی لکھ صورتی ہے جرو گورا صورت ما سپارا آیت نمبر بانو گورا پخولی وطا ہوئی چیزا نو یاری دما اِذْ دَخَلُوا عَلَيْهِ فَقَالُوا سَلَامًا کل جدا آخر شدہ فرقی پدہ باندھے ہوئے سلامًا السلام علیہ وسلم قَالَ اِنَّا مِنْكُمْ وَجِلُونَ وَالِكُمْ سَلَامِ ہوئے امانگ تازنو یوری پخلی وطا ہوئے نو قَالُوا فَرِقُوا لَا تَوْجَلْ مِعَرِ گَئِ مِعَرِ گَا اِنَّا نُبَشُرَ بِغُلَامِ وَلِيم دارنگ دلتا نو دیر خوش آلے سے مالے تاندے کھول گیا میں بلتا پوسو کم کینا بے کینا میں بلتا پوسو کم یوکا کنا میں مخ کیوائی جو مراتو قائمتونا خدا دا دا اولاروا فضا خاتنو بے خاندرنا نو دا دا اولارا چکم ادرد دا خو سبب نرے فیل تفریر آوری دا نو ادردل خو سبب نرے دا خندا چاڑی دا اولاری خاندی ادھا شان چی خاندی تو لیوانے بے لکی گی ادھا والے خاندر وی حاضر حیدر آگے ما غلطا وی مفترین لکلی ما غلطی لکلی ما دا خندا سب قرآن کروی کم دا ہے میں بیاغ بوائے کن جالوی علم دیا ہوں مالک صورت تزاریات رہا بات ہے ستائیس وان فاران آیت نمبر چوبیس بچی حال آتا خانتی زیب ابراہیم المکرمین اید دخلو علی کل داخل شپا دمانوی سلاما السلام علیکم قال السلام ابراہیم السلام علیکم السلام تا تو ناشتان خلقی فراغ الاہلی نراو کردے پلکورتا نرات لے ہوکا پس خی سرب ریلسی سمین فقر ابو نزدی کر آس خیدی ملوانو سا نوی اے والی خوراک میں کوئی فوج اس منو خیفا پڑھا کڑے پڑھا کے دی نیارا نوی دی اللہ تاب میرے گا پخلیو تا این نامن کو جنو گلتا میرے گا ابا شروع بی غلام نالی ادیر ور کدتا پالک پویا باندے نو خد اولان فاق بڑتی مراتو نمو خاموش خد ادا فی سرد پا تیدا اترا فساکت وجانو تاسور کتنگاوی واجودنا کیم نو دا اگر خبر ہمائے خواہ سڑے مالی دا مخ کل کا ماتے ہوا ہوا ما آتے میں گورا کتاب تاؤنا کتا تھا دا مالی دیر لیا علم کتاب کتا دی کتلے وے نو امید دے چی تبا پوشی وی پدی بانے وی دارا کا بیا مائی دی کتاو بیا مالوار کم بلا دو درے بعد ماتا وی پی دا نور کتاب مجھے شیخا ماتا دو درے ہو مائی آو پی دا حدیر دبرت کتاب میں گورا تھا کتل نو کنا چا تا سپک مگر تا تو پاکستانیان خو سپک کاری اکی چان دو ماں دول در رازیم تا سپک کاری علاق ما دا دیر لے علم دے ما دا وی دے جوندے مانا اگر وی شیخ خوبات شد دا نیسا اٹھا سی خبر آن شیخ ستا سی خوبات مائی خوبات شد کاش چی مائی جوندے مائی ما بتا لکتا مذاکات کرو شاید چی مارا خوبتا دلتا ہم بلو ٹیکٹ لے گرو خیرہ پخپل ٹیکٹ براتا اب چا ٹیکٹ ناغشتا ومراتو قائماتون اقدا داغو لاروان فدوا حکات نوی خاندل اولارا وانچے اگت اوی مبارک ستا بزیر کی گی نو دیل خندہ ورانا چوا اوی ویچے اجودو ناقیم ود بڑای بچ بچے کی گی فبشر نابی اسخاق نو زیر ورکا مزید تا دیتا پی اسخاق من بیا دیتا ویچے مبارک ستا بمزیر کی گی فامی ورا اسخاق یاکوب اروسو دی اسخاق نا یاکوب طبق پل مسیح ہوئی نی قالت ویدی یاوی رتا وائی وکاوی دی مغلا مالا آلی دو زبا پیدا کن بچے آدھے ما بودھا ہیں آدھار خاون زمان بودھا وید بودھا گانا چی بچی پیدا چی دا بڑھر دا جی بٹھو کی بھئی این آر دا شہن واجب یقین دادی او شہ ناشنا پرختی پونی شویو کن دادی تھا تو ناممکن اخری قالوی دی اتاجبین من امر اللہ اتاج تاجب کوئی دوکم دار لانا دا فالا حکم کردی کس تاجب سے رحمت اللہ رحمت دی ورکت دی پتا زبانے برکتون دا اللہ دی پتا زبانی و قرآن و پیغمبر انہو یقینن دا اللہ حمید سپت کرشو دے مجید بزرگ والا دے
فلما ذهب ورد فرقتوں پر سلام کی دریل پر سلام آدویم ورحمت اللہ وبرکاتہ سلام علیکم سلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اکال دا دری وڑ چھو دا چھو کامل چھکانا کامل دعا رکھانا تو السلام علیکم پتات باندی رحمت نبی اللہ تا دا بیماروں نہ بچ گی ورحمت اللہ ادا اللہ میرا بانے ہی پتات استاد بکور کہ دا اللہ رقبل کتاب در شروع رحمت لی رحمت دا اللہ کتاب نے نو کل کل رحمت شروع شی خود سوجی نبن شی و برکاتو اللہ دا میرا بانتیا میشہ کستاز بکروں کے سورق کمالی دوارا السلام علیکم ورحمت اللہ وبرکاتو انہو حمید مجی فلما تابان ابراہیم روان ہر کل چی لارد ابراہیم اسلام نیرا عراق دا تذیر ہے نو جگڑ ہے یعنی بات شروع کمات رب بارد قوم دلوت اسلام کے چی اللہ ایک حلود دے نو نحنو منگا غپوی چاہے کہ سوک دی بلدہ را دی اینا ابراہیم اللہ حالیمن یقین ابراہیم اللہ برداش والا او آونا آجید کون کہ اللہ تا منیب را گردن کہ اللہ تا را معاملہ کی حالیم دا دری لفظ چودہ دا کامل سڑے دے چی حلم پکنی بس سڑی برداش آچہ اللہ تا جزن کئی دان کے تکبر بس سڑی امونیب چی پقپل سمیکار کئی اللہ پلے خبر دا اللہ اور پیغبر پر دا غنہ تلیہ بس سڑی مونیم دا دری وڑا چودہ چین دا کامل سڑی دیں یا ابراہیم و ابراہیم آرین آنا دا مقوارو دے باس دا انہو یقین انداد شان دا دے قد جا ہم رابی راقل دے حکم درابستا یقین اندائی چیزی رابش دیتا دا غیر مردود چی نبی وافت کری شوی ولم ما جات رسولان روتا دا دویم واقع مسئلہ بانے چونکہ لوت علیہ السلام فریق دین کی جن دی ہر کار چرار دنگا استازی لوت علیہ السلام تھا سی ابی اما نو خفا شب پدی سرا او تنگ شب پدی سرا پختونا ویوی آتا مناصیب دادا رو استختا و جا او قومو عراق دتا قوم دا یو رعون ایلی چیز غلولی شد تر دا یو سر را یو حرا دی سر را چیز حرے مندو خوب پتوکیت وی او حرا دی تو جار غلولشو دید طرف تا ومن قبل کامی عملو سیاتی امکی دینا او دی چا عملو بے کول بعد لیواتا تی کو بے غیرتا نو قالوی لوت ارسام او قوم ازما ها اولای بناتی داد امت جینا کئی بناتی ما بچائی دی اغیسا ورشی ہونا اتارو لکم دا دیر پاکی دی ساد فارا دیر خور ساد فارا حلالی دی دی ملمان دا کارمو کوئی لیواتت کن دا بد کار رہے ہیں پر خود سور چی یا کوا وعدن نی کوا دونو کئی دا کارمو کوئی ویرے گا دا اللہ اللہ تغدین تغدونی فی زیدی اما مرضا ورسوا کوئی پا ملمان ازما کے علیہ سامین کم رجل رشید آنی شرطان یا سڑے پویا ابن کثیر وائی بعد خالق کوئی وہی وہ تجد ما دی لور سر بد پیلو کئی پیچھے اترے پا لور بان غیرت نکے پا ملمانو بان غیرت کئی دا ادا دا غلور سوئے یا بدبوی یا بسلور یا غو پزرگونو خالقو نانا اصل کے دیو تداوی چی دادا ستاسو کر را جینا کئی چی نادا دا ما بچائی دی ورشی غیتر نکاونو کئی چاکڑی ورشی دا شاوت دا غزای دا غدے ابن کثیر پدے وئی لم یکن بناتو لم یکن بناتو دا جنکے دا ابراہیم اسلام دا نوہ لوت اسلام لونہ نوی لیکن کن من امتی لیکن دا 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 غد امت جنکے وی اور بیوئی وہ کل نبینا ابو امتی ہر یو نبی چلے تقبل امت پلار دے روحانی پلار خودے نو پدید بار وقت لونہ وی دی دانا چھے وطے دمالونو سر بد پیلو کا استغفر اللہ ہونا تارو لکم دا دیر غور اتالا دیر حلال اتالا او دا خورام دا مکوی ہوئی رگئی دا اللہ ناما مشر وی پا ملمان وزما کے آئینی شہ تانا یوتن پویا وی دا لقد علیم تا فدا ایک طرف پویا تا ما لنا فی بنا فی بنا تکا من حق چینیشتے منگلہ پا بچوستا کے من حق انستا خواہش
ستا بچه ده منگ نلگی منگ برسو غارو داس پلیتانو چه سره بیایا شی بیادی تنو گل دا مشر ده کرا کشر ده پیغمبر ده کالم ده بیابا کواس کئی وَاِنَّا کَلَ تَعْلَى مَا نُرِيدَ اَيْقِيَنْ تَ خَامَ خَاخَ پوئے چه منگ سغوارو تا تا خپا جه منگ سغوارو قالا لو تردان پوشا نو لا توچت کنوئی لو ان لی بکم قوان کاش چه وی مالا پتاوان مٹی چه زمان زوانان وی کنن اوز بای مدل دل در درن پی پردو نیستی وما برابر کردو او آوی لارکن شدید یا میزائی نیولے قبیلی مضبوطہ چی مضبوطہ قبیلہ میوئے ذکر دے خودلتا مسافر ہوکا نا مہاجر ہو یا دماغ دا قبیلہ مضبوطہ چی ما پی تاز برابر کری نوئی نو دا خبر دا لوت اسلام پدی اللہ دیر زیاد نغشو دین آباد بیا نغوئی نبی اسلام وئی رحم اللہ و لوتا نا اللہ دی رحمو کی بلوت اسلام بانے لقد کان یاوی لا رکن شدید دیر خدوائی کروان دیر خدا دعای کرو دو قبیلی بیاوی ما باس اللہ و بعد و نبیان الا پی سروت من قومی در رسو بیا اللہ چه سور پیغمبران را لگلی نو پا دو قوم پا اوچت دلکی را لگی اوچت اوچت شاخی لکا بنی بنو هاشم پا قریش گو طول که اوچت قومو قرطبی لکلی که بیر بان قالو اوی دی یالو دو لوتا انا رسول بیکا پرستوتا منگا استاج درفتا او فرختیو لین سلو الیکا ارگدش رسیل تاتا فا اطرف یالکا نبود اقبل آلا بقیت امن لیلی پسیسا رشبے کے والا تفر من کو احدن عروس دین گورستان اوتان مگر مبیا اقبل بی بی انا موسیبا یکن شاندائی رسیگی با دیتا ما آغا ساونچ رسیگی با دیتا انا موعد موسیبا یقیناً لوز رئید علاقات دے سبا سہر کے ومری لوت اسلام علیہ السلام لوت اسلام خواہ سبا پورے پرکتے ہوئے علیہ السلام سو خوبی قریب آنے دے سبا نیزی خدا درنگ سبا رکھا فلما جا امرونا سی ابیم و زواق ابیم ذرا زواق ابیم ذرا دا کنار دا تنگسیانا وی دانش بخت پختے پر آگونڈی چھو پر دا مانن دا لیکن حدیث کے برازی نبی اسلام فرمائلو چھے کلے مومن مر چھے یفسخ لہو فی قبری سبون سر دران فی سبون اگلہ اللہ پر دی قبر کی اویا گردی پل اویا گردی پل ارزا کلاو کی او کل چھو کافر مشترک مر چھے دا قبر پر آجوک چھے حتی تحت لفا ازلاوی ہو حتی کچھ دا پختہ یبن کی ور چھے نتاو سر دلی دا سی قبر چی پوکتا یا بلکور گری یا تاو سر دا سی قبر دل چی او یا گا دی پلا ڈڈ دلاننا اصل که دا کنائی دا داغا دا سخت ہے دا نرمینا یوف سو لوفی سبون دران تی سبین مطلب دا چی داغا داغا دا خوشحالی دا دایت داخل کی چڑے حالتا خوشحالی لکه ایلین کے او دا چی تخت لی وزلاو دا دا که دن نشی چی جن که چا دا که اڑا تنگی دا مانا لکه دا کشتر نه چڑه تنگ شا ولما جام رونا هرکا چرا دنگا دا اگردو منگا جالنا لیا لیا اگردو منگ اچھا طرف دا اکلی سافرہ لانی ریو امترنا لیا ابارانو ورم پدیبانی دا کانو میں وام ترن علیہ اورم فضیبانی کانی من تیجیل لٹی کرو من دوزن پیدار فی تیجیل دا خور چی پاکش لکٹی کرے مطاومتا اندراب بکا نشاندارو دا طرف درابستانا نم با پیلی کلو دا حرب بیمان واما ہیا انہی دا عذاب دا کانو دی ظالمان نسلری یا ما ہیا انہی دا کل دا لوت اسلام بکن دا دی آر ظالمان نسلری اس سالور مواقعا پڑھن بانے مسئلہ بانے واقعی شعب علیہ السلام ویلا مدین آخام شعبا علی گلو منگا یا مدین اللہ تیودین شعب علیہ السلام نے یو قوم حضم عبداللہ دی عبادت اجزاؤ کئی اللہ علیہ رب تمامین دخلائی توب اللہ علیہ کئی ایشت اللہ دہی تاجت پر رکھن کے بیدار لانا ولا تنخل مکیالا امکم ہوئی ولا تنخل مکیالا اکمی میں کوئی پہ پیمانہ کے اوپر تول کے یقیناً زبینم تاتو بھی خیر فا فائدہ کے مالدار ہیں وَإِنِّيَا خَابُ عَلَيْكَمْ دِيَرِكَمْ پَتَابَ اندازہ دُرُدْ رَا گِرَا ہُنْكِ
او قوم ازما پول میکیالا پورا کئی پیمانا او تول بل قسط پہ انصاف سرا او کامی مکوی خلق بلا پا سامان داو کے او مگر دی پزمان کی فساد کون کے بقیت اللہ بقیت اللہ ما ابقا اللہ لکم من نفعی آگا چی باقی پا تکڑی تا اللہ اللہ رفا افت دنفینا غری تا اللہ کچری تا اللہ مومنان اللہ اللہ تی فتر نفتر کئی نو والی دو نمبری کوئی وما انا لکم بحفیظ انیم دو پتابانی کبانا قالوا لي يا شعيب وشعيب أصلواتك آیا دا دینداری سا مدن سان دا دینداری سا حکم کئی تاتن انا ترک معبود آباؤنا چی پریدو منگ آچے بات پر کتنگ مشرانو یا پریدو منگ دا چی کوئی منگ پر خور مارنو کیا آج دا منگ خواخوی خواہ دین دا پلاران دین را روانے او ما تجارت را خرابے انکا لانتا الحلیم الرشید یقین تا خام خواہ ڈیر پوئے ڈیر برداشت والا ڈیر پوئے ساڑے ایٹو کی اکڑے اوی شب ازا موقعوں میں زمان خبر رہا کہ کچھ رہے مزا پا دلیل باند رب زمان خبر رہا کہ دوام دیو اللہ باز کوئی دا عقل مطابق دا او خوراک را کرے ما تا اللہ دا قفت از میں خیر خوراک کلے خوراک نمرد وحیم کینے چی ما تے وحی کرے پیغمبر کرے وما اولیدو انو خالفکم از ارادہ نکمہ چی خلافکمہ ستاتو آرائش ما کارتا ہے من کوم تا داگینا دکانداری را نخرام تجارتا زمان سے تجارتا خیال نرے ان اریدو زرادانکم الا الاسلاح مگر دے خیر خواہے مستتا حضور چی زمان طاقت را دیگی او ندے حمد زمان مگر پیمداد دا اللہ باندے فدی اللہ تانسوار رضی اللہ ترا کر زمان او قوم زمان لاجرمانکم لا اجرانکم باعث دنکی تعالی شقاکی زمان خلاف ان یسیبکم چورتی تازہ مثل ما پشاند آزاک تری دلو قوم دنو اسلام و قوم دلو اسلام و قوم صالح اسلام تا ندے قوم دلو اسلام سا نسل رے اب اخنا و غید رب سانت تیر گناونو بیارا و گردی اللہ تا یقین رب زمان رحم کون کے دوستی کون رحم دور پاندو کی او دوستی بہت رو کی نوی دی یا شعب و شعب ما نفع و قصدر منگ نفع و بڑی رو باندی دانشت وائے تو دیر لوی لی خبر کے منگ دور نفع و صادقان خبر وائنہ لنرا کفینا ضعیفا ایقنا منگ خام خوینو تا پخبر دان کی کم دور ہے سششے نی ولا اور آرا تو کا او کچرنہ وی ستا ٹھابر نو خام خام بو بگٹو باندی اشتے وی خود ٹھابر لیا دیکھو وما تالے نابی آزیز آنی تپ منگ بان سگران اوی شعب ازام و قوم از ما راہ دی آزما تبر آزو علیکم گران لگی پتابان دا اللہ نا او نسو تاسو اصلا اللہ لفت پشت وراکو رسو سازو شانا دا اللہ لیاز نکوی دا نوچی دا تا دا اللہ پیغمبری کنی من ببراور کر نظمون دا قوم لیاز که دا اللہ نوائی کم بختانو این ربی بی ما تعملو محیط یقین دا ما رب پابان چاسو کوئی حاتا کن که او قوم ازام آمارو که پقبل طریقہ باندی زیما من کو عمل کن کے بیان ذرا چھو وہ پیجنے آتھو چرا بشی عطا دا چرا سواب کیا لا او پیجنے آتھو وہ پیجنے آتھو چاکن درو دن انتظار کوئی زیما تاثر دن انتظار کن کن ولما جا امرنا ہر کل چرا دنگا عذاب نخلاص کا منگا شیب علیہ السلام آکتان چیمان رو دسرا و مربان کیا تا دقفل ترمنا او انیو المنگا آکتان جی ظالمان انیو آکتان جی ظالمان اسیحو تو چگئی نوگر در بخ پر کرو که پڑ خب پڑ مخ پراتا دست تباشی پناشو کارلم یا نفیا تبا نوائی چه نو مسیدری پری کلی که نسل ختم شو اللہ ابو دل لیس دی مادیما خواد آر حلاکت دیر فارد مادیما آلا کما بایدت سمود لکسن چی حلاکت ہو در فارد سمودیانو ولقان ارسالنا اس پر سالورم پدریم سالورم مسلمانی واقع در موسیٰ علیہ السلام دا واقعہ دلتا مختصر دا ولی عرب کیوں پدی مسئلو بانی دا واقعہ تیرہ شوا پتا صلی بانی دلتا اختصارو کن آلتا بھی تفصیل شو دکا ولقد ارسلنا موسیٰ پتا اکثر لگلے موسیٰ علیہ السلام پر قلد دلالو اپا دلیل واضح فیروان تاو دل داغتانو تابیشو اید رائے دا فیروان آنو رائے دا فیروان دا سما رائے دا قدا وچی دے وجن بسا یقدمو قومو مخبکی قوم پر پرد قیامت نرابولی دی قوم لاورتا
وبئس الورد المورود او ډیر بد دی دا او دا دا جهنم ګودر ګودر کړی شوی ګودر خودی لی چې سړی لاړ شي ولامبې پکې اوبه څوڅکي نو دې ظالم خو د خپل قوم نه ډیر بد ګودر جوړ کړی بد دی سوځي د جهنم ګودر ولې جوړ کړ واد به فی هذه لعنتا او ورپسې کړی په دې پر په دنیا کې لعنت ابرا د قیامت دنه به زاد لعنت بے سارے بل مرفود ډیر دې بد ادا جانم تخپہ تخپہ کڑے شوی تخپہ خود دیل ہے جسی تھڑے پہ خوشحال ہے دوستی پہ جوڑا جی نو دا حضور بنا تخپہ رہا چی پدی بیڑو چوی ذالک من انباء القرآن دا واقعات چی بیان شو داو دا اخبارو دا کلوارا بیان کرم دیل پتاوان با دیل اولار دی اولار دی لکا مصر شا مدین شا وحاتی آبازی نایتا باشی لکا دلوت السلام کلی آدیان سمودیان والا فماما ترم نام امنگ دیاتے ہیں نوکر دی طرح چی منگ داست تبا کرو منگ پیغمبران لے گلو ہوتا کتابوں نم لے گلو ولیکن ظلمو انفسهم لیکن دیاتے کرو دی قول اللہ ان سرہ چی تظمار کتاب خلاف ہوتا اسم کے اتھڑے دا اللہ ری کتاب نے خلاف کرو اللہ تبا کی دا خود ظلم نہیں ہے فما اغنت عن مالیتهم نو پاردا نو ورن کړه دیتا اجر قران دی اغه چې دی برامت کو بيد الله نا سشم هر کله چې راغه حکم در اپ ساده دا و ما زادم او زیاد نه کړه دل دي مددګارانو غیر تدبیر به تباینا او ته وي دنیاوی موجود و کذار کا ربک ادا کرنګي نیول دي در اپ تا کله چې لسی او کلیوالا ادا کلیوالا ظالمانی یقین نیول دا اللہ درناک دی او سخت ان فی ذلک لآیۃ یقین پری بیان کی خام خد دلال دی دا اللہ دی اوالی لمن آچال چیری دا ذات آخرت نا ذلک یوم دا یا اور دا دا آخرت مجموع لون جمع کدوں کے دے دی تخلق و ذلک یوم مشہود آدا درد گواہو و ما نوخرو انا رسوکا مانگ دی رو دلہ اللہ لحجل موسما مگر دو جی دیو نیٹی مقررنا یا امی آتی پاگرد کئی چراب شدارن نو خبر بنی شکولی او نفس الا بیدنی مگر فکم دا اللہ فمن فمن بس بپس بادی خرکن شکن بدبخت دی و سعید عباد دین نیک بخت دی فاما اللہ شکو پتر چی اکتانی چی بدبخت شیوی دی قرآن لنرا دی نو دی بای پور که دی لی پدی که ہیں زپیرنا زیرگی و شنگاو نیدل یا وای اول بندر یا واز زتیر اب یا بلا دخار پشان واشی خالی نفیا همیشه بای پده که سو پوری چیوی بلندی دی جانم او پس دی جانم سماوات نورا چت دی جانم او ار نورا از مکا جانم یعنی میشا اوز کتو ها چی سو پوری چی اسمان از مکاوی نو اسمان از مکاو با قیامت که پڑو میدل بانه ختم شی نو مدلش دی بڑو جانم تنزی نه سمان مراد داست د جهنم هغه اسمان چته ادار نه مراد د جهنم هغه ارض مکان الا ما شاء رب مگر چې خو حج رب سان زیات وکول ان رب کا کا رب سان فعال ما کون کې دا هغه چې واړي او بشار هر چا کته نه چې نیک بخشو قران ته ناسو په جنت کې به يمي شوي په دې کې تو پوری چې بلند دي د جنت چت د جنت او مکه جنت یې سو په جنت یې هميشه الا ما شاء رب لیکن اغه چې وګړي راستا دیدار الهي بوت الله کی اتا ان غیر مجدود ورکړي دی غیر مجدود نه ختمې دون کی اوس تسلی فلا تکفي مرتنا نمکه په شک کې او مخاطبه دا نه چې بات کوي دا خلک د عبادت نه کوي مگر په شان دا چې بات وکوم شان دی په خوا دا دې چې بدل لګیا دی مڑی رارس یا مڑی بھی نہیں ہو دا دیا گا دی تو دا دا دیا دا ابو جہل دیا عیسیٰ دے اگر ہم بھی دلیل لگیا ہوتا ہم دا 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 نسی دا ابو جہل خفا نشے پہ وینا لم وفو ہم ایقین من خام خا پورا پورا برگ دیتا برخ دا عذاب دی غیر من قود نبی کا مکڑے سے وے اس تسلی بیام والا ولقد آتے نا موسر کتابا افضل اکتا اور کرم موسر اکتا تورا مختلاف شو فائی کے نکتا تر خلاف جڑو متنگو ولولا كما تقلماتهم جي خلاف شم بي الله تبارك وتعالى او كترنا حكم دربتا حكم تر شوي
درست په تاخير د عذاب باندې لقد بين وخامخه په طرف شو په مزي کې اوسه ايقنا د مخالفين خامخه په شکې دي قران نه مرید دا شکې چې لالات واقعيږي اوس په اخرى وان كل لما لو فن ربك امرهم دا ګران دي خان ان هر د مشبه بالفعل فعل هغه چې د اسم خبر دواړه غواړي نو ان د حرف خدا مشبه بالفعل دا اسم خبر غواړي نو د ان اسم چې د ان اسم دا کلن دی علی کلن کې دا تنوین چې کوم دی دا عوض دی د مضاف الیه مضوفن وان كل من الاقوام ايقنا ما هر يد قومنا لما شرط يدا عدد الشرط جزاء ما ذكر لما بعثوا ذات ما انا بشوفه وان كل من الاقوام يا وان كل من الامم لما بعثوا لوفينهم ربك امرهم تشوفه ده لوفينهم ده خبر شو ایقنا هر یو قوم نار دو متونا لما بدو کله چ پور تک ریشی مخام خ پورا بر بلی طرف تا بدل دا مرون دے و انه بما عملون خبیر یقین دا اللہ پاوان چ دے کی خبردار دے او ترغیب ور کئی بیان تو تر تشجیع ور کئی فاستقیم نکلا قدرت په بیان باندې لکھدای تا تو کم شه دے او امان او تو دې نکلا قدرت کتاب ما کشراو کر دیتا ترا ولا تطغوا او ترکشی ما کوئی ترکشی تو چې نر چکلکی گنا انه بما تعملون بصير یقینا الله پاتاس کوئی لدون کې ده ولا تركنوا الى الذين ظلموا املان ما کوي اکتان ته چې ظالمان دي کملان مکو فتمسكم النار وردی تا تور جان و مالکم من دون الله من اولیاء انا بیت الله بیت الله ثم مددگاران ثم لا تنصرون دو استاد امداد نشکی دے وی لقد اثر علیک الشیبو یا رسول اللہ لقد اثر علیک الشیبو یا رسول اللہ او دا اللہ پیغمبر پتا بڑاوار پتے دو بان راغے حضرت فرمال شیبتنی هود و اخواتها زترت هود او دائی بجان ترتون بودا اکرما غدا دیکھا چه فاس تاقیم دا ٹوکی دی دیکھ مقابلی بادشاہ ترا دی پلار ترا دی ترون ترا دی جن خطرائی دا مر خطرائی دا بچو دا مر خطرہ دا دا اغوا خطرہ دا کور دا سودول خطرہ دا ٹوکی خود نہیں فاس تاقیم دی بودا اکرما فاستقم نقل قدرگا پا بیان بانده پا رد شرک بانده لگتن چی تا تا حکم شوه ده او ها غطوک دیم کلا قدری چی در او گره تا ایواز تنا دا حکم ستا ملگری بم کلا قدری او لا تا تو ترکشی مکوی ترکشی مکوی ترکشی تو چی نرمیو که مداحنت یقینا دا اللہ پاچتا تی تو ایلیم که ده آتش دانا چه سوک پا مسئلہ کی نرمی کئی ظالم دے نو اغتا میلان نکے ملگرتیانا پڑے کے بہت نرمی راولی دشمن بے گنے بے غیرت دے ولا ترکنو ا میلان رکون بے لکی گی اچھے لوگ ان نرمی سڑھو کی مسئلہ کی نرمی ما تداہنو لا تداہنو مانا کے من کسی رہے او نرمی ما کوئی میلان ما کوئی نرمی گئی میلان اللہ زیان کتا ظلم اچھ ظالمان ظالمان دی چی کلکی گنا ملگر رے خو کلک نرے تتا نے ملان نکے انہو پتما تک انہار اور برد ایتا تو اور دو جہنم جہنم تا بلار جا دانوی کم اثر دی انہوں کھر جہنم خکرے گا بلکہ کہ نرمی دی اکڑا بیا نرمی سا چی کہ ظالم سا دی بائی کاٹ ہو نکا نو بیا من جہنم تا دی وما لكم من دون الله انا بيت الله بيت الله من اولياء ثم مددگار بیا وساتم دا نگرشی اس عمر مخصر چونکہ دا کار گران دے واقع میں صلاتا او جاری کا موند
طرف ان پاترا بزرگ کے عزیزرش پینا یقینا نیکی چی نیکی یعنی بیان دے دی دالا کلکی دل یو دیبنا سیات بودی تکلیفونا کلکشا تکلیفانا اللہ لرکی ذالکا دک لکی دل دا بائی کا ذکر اپن دے فرد فانا حکم کو وصبر او صبر کوا پس مشکلات کی فین اللہ فسکن اللہ لازو عجر محسنین نبر بادی عجر نیکانو ترغیب سے ترغیب فلاو لا کان من القرون نولن او دو پیڑونا من خبرکو مخیصان اولو بقیرن خواندان دا قل ینعون آنسو آن فساد چه من اکول اید فسادنا فساد فلرنا فساد فلر شرکیات بیدار الا قلیل مگر او لکون دا اچانا چه خلاص کرمانگا من او ددائینا لکھا ہمیشہ لکھ بادرانی وَتَبَالَ لَذِي ظَلَمُوا آتَابِشُوا قَسَنَ چِ ظَالِمَانُوا مَا دَعَشِي چِ مَسْكَرِشُوا پَائِگِ ظَالِمَان دنیا پسیشو مدرسی جوڑے رہا پیسے اما سرے پر خدا وَقَانُوا مُجْرِمِينَ او دائی مجرمان پر ایخ پل پیل باندے وَمَا کَانَ رَبُّكَ لِهُ لِكَ الْقُرَانَ او چرنے دے عرب تا لکن کرے کلوالا بے ظلمین پساو دے شرکان وَعَلُوا مُسْلِمُونَ فَدَاتِ عَلْكِ چِ آل لَدِیوِ اصلاح کون کی دخل کو صالحون نا تشنے کان نا چی اصلاح کی دخل کو دا کی دید عمل نو اللہ کا کل انتبا کئی فکم کلی کی جاک پرس وی بیان درد در شرق در توحید کئی او بیان در سنت و درد در بیدات کئی نو کل اللہ انتبا کئی مطلب دا کم علماء چی دا توحید بیانی او در شرق رد کئی سنت بیانی او در بیدات رد کئی در رسومات رد کئی دا سڑے چرے دا ستا دی کل دا پارا باعث رحمت تخان دا سڑے ستا دی کل دا پارا باعث رحمت ستا پا کلی با اللہ عذاب نرا دی یار کتے منے کنے منے اور اس تو خبر رہا خوستا کل با عذاب نبچی او کدے منے شن رہا با دے اب کل اٹھول تبا کی گی دا نیکان دو جی گور کل نبچ کی گی چرا دا نیکڑے اس تو ریشت چارت نے کس ابری تخری اس طرح کی کھتا کھتا کھئی نا آغا سڑی دو جی نا کل بچ کی گی چه غرط ده شرک رد مداد کهی او بیان ده توحید کهی بیان ده سنت کهی ده اغد وجه نکل بچ کهی او برو تا وما کان رب کلی حوی کل قرآن او چرن رب سالا کن که ده کلو آلا هون بی ظلم پس آب ده شرک داغو هون و ده دیر کهی او سیدون که ده اوی اصلاح کن که که شرکیات ارد رو رکه خوچه ای که رد ده شرک والا موجودی اکل نتبا کهی او چه کل حق پرست ده کل نو شده نشی یا من اکڑی شی بیا کل اللہ تبا کلی ولو شعر ابو کا تسلی او کتر خواق و درابستا خواق و درابستا جبری ما خام خواق گردولا بے او خالق امتا وعدان طول گئے او پتوحید وانے ہمیشہ بھائی خالق اختلاف کن کی پتوحید کے ہیں اللہ مر رحم رابو مگر اختلاف بن گیا تو اچرام پہ کرستا رابو ولذالکا ادھا پار ایدی توحید یا رفار دی ابتلا تیرون پیدا کری اللہ مخلوقات لرا وطمت کلو ربی کا دانا چی دی اختلاف دی پیدا کری اختلاف دی خوالا دنیا نا پیدا کری دنیا خوالا عبادت تا پیدا کرو وما خلق دل جن والانسا اللہ علیہ عبدون نا دل سالکا کی شر دغا توحید ترا یا دکا ابتلا تر چی تبرد کے خلق بار تر دشمنی کئی آدی ابتلا تیرون لرا پیدا کرے اللہ مخلوقات او وطا مت کن ربی کا او پورے سے او کم درابتا او کم دائے چلام لا نجانا ما خاما اڈک با کم جانا جنات انسان آن ٹھولنا و کل ان بیاتا سی او دا ٹھول چی کم دی بیان کم ہنگا فتا بان دا حالات و پیغمبران نام آگا چی مضبوطا ان پای بان ستاڑا و چڑی دی پی مضبوط چی ارا غیر آگلے تا بدی پدی صورت کے الحق پورا بیان دا تتا لہیں وما زدن نصیت دے و ذکر للمؤمنین اپان دے دفار دے ایمان والا ہوں آخری اعلان دے حق پر سبائی کر وقل للذین لامنون او آقتان تش ایمان راڑی فتوحید باندے ایمان راڑی پا قرآن ای عملو عمل کوئی اللہ مکانتکم چی بائی کارڈ نکے نیلانو تو کھا چی عملو اللہ مکانتکم عمل کوئی پا قبل درگا کوا کوا جوڑ پیدا کھا جوڑ پیدا کھا انا عاملون یقین منگا عمل کرن کیو دو بیان منگ برات شرکو وانتظرون انتظار کرن قبل انجام انا منتظرون بیشک منگ سیدھا انتظار کرن کیو اسا صدور مسلی دو طورت
ولله غيب السماوات والارض اخاص الله رد علم دو پټو د اسمانو د مکو ا دې الله تا واپس کول شي ټول فیصله اول مثلا دو مثلا لله غيب السماوات ویلی رجل امر کلو سلورا مثلا تسلی تسلی ساتا پیتالا اللہ تھا او دی اللہ تو عبادت کی پیتالی ٹھولی نفع عبدو دی اللہ عبارت کوا دارن بے اصل و توکر علی ازان سبار پا اللہ بانے درمان ترغی پیتر دی و ما ربک بغافلن اما تعملون انا رب سا بی خبرت انا شتا تو عمل کوئین نو صورت کے مقصد صورت صدور مسئلے یو علبات اللہ وحدہ دویم نفی شرک لے رہا درہ مسئلہ ترغیب پی تبلیغ صدور مسئلہ تسلی نبی اسلام حضرت مبالغ لہا پی درہ صدور اور مسئلہ بانی بندو علامہ وقت کی دیماتا بندی یو منٹ کی بندی کی مرد تاثور وارخت ہے یو منٹ کی قرآن بہت بندی کی یو منٹ کی نو گرمہ صدقشتے بل صورت شروع کم وقت خلاشتے موز بروس تو کو کدر زانو خبر نه لک بر گرمی دا نظام چې دا بل صورت میم شروع کړه چې او دو پاٹ ہو میتا دو ایلو کانا نتور تیو سب ما دیر خوان دے کڑے کانا تکا نیو کسان مرا روز جمعی موز دا نو دیو مولا خبر شیو خوزا نو مقصد دو صورت دے بیان دے سلور مسلو یو علی عباد اللہ وقت دا دیو مسلی نفی شرک فی العلم کہ علم الغیب پر سوک نشتے اور درہ مسئل ترغیب فی تبلیغ دا دوار مسئلے دا دوار اصل نکنا و دا دوار دی تابعی دی یا دا دوار دی ذکر دا خلق دور سوا نسل دورا مسئل تسلی او سی خلق دا دورا سولے کم تکلیب دی تکلیب را دی پا دی بڑا نتانگی تسلی پا دی سلور و مسئلو بانی واقعی دی بیانوال دا انبیاء پا اول مسئل بانی سلور واقعی بیان شے دا نوح علیہ السلام دا حود اسلام صالح علیہ السلام او دا شوی بلتا ارے وی یا قوم عبداللہ یا قوم عبداللہ اللہ تعوید اللہ پا دو این مطلبان واقعات دو بیان شو دو ابراہیم علیہ السلام او دو لوت علیہ السلام چونکو را غی علم الغیب نیو پرختی انہیں پی جان دی یو پیارش او بلولا گرد ساروی علیہ السلام اپا در این مطلب چی غی علم الغیب نیو بل بسو کار علم الغیب شی اپا در این مطلب مطلبانی واقعات موسیٰ اسلام آخر کتی موسیٰ اسلام گرڑا نہیں تنگ کرے مطلب بیان کرے سرولی ظالم تے بیان کرے اصور تکلیفون پر آگلی لیکن آگرڑا نہیں تنگ کرے تو تسلی ساتا صبر مسلا اللہ بستان دار کئی سنچی داغی ہوکا ادھائی دعاو کئی چاہ اللہ مو پا قرآن مضبوط کی اللہ مو لکھے